سبحان اللہ فرمایا پاک او ذات یا اللہ سانو سارے نو پتا ہے کہ تیری ذات پاک ہے یا اللہ تو پاک ہے تیری شان سبحان اللہ ہے تیری ذات قدوس ہے بڑی پاک ہے لیکن نبی دی سیر تے معراج دا ذکر کرن تو پہلے یا اللہ تو گواہی کیوں دے رہے ہیں کہ پاک او ذات جس نے سیر کروائی اللہ نے فرمایا کہ ننو پتا سی کہ قیامت تک بڑے لوکاں ہو رہے ہیں جنہ کہنا نبی نو تے معراج ہوئی کوئی نہیں جنہ کہنا نبی پاک نو تے خواب وچ معراج ہوئی ہے جاگ دیا معراج نہیں ہوئی اللہ نے فرمایا میں انہاں لوگاں نو جواب دینا چاہنا میرے نبی دی معراج تے اعتراض نہ کریا جے جیڑا نبی دی معراج تے اعتراض کرے گا او اللہ تے اعتراض کرے گا کیونکہ میرا نبی نہیں گیا پاک ہے ذات جوڑی آپ اپنے محبوب نو لے کے گئی اعتراض کوئی کر سکدا سی کہ جے اللہ لے کے گیا پھر آپ تے سونا کتے نہیں جا سکدا رب کائنات نے فرمایا سبحان الذی اسرا پاک و ذات جن نے سیر کروائی ماشاءاللہ ماسٹر ندیم صاحب نے پائی بلال صاحب نے اے منو کیا نافذ صاحب چلو ہاں جو تانوں ذرا سیر کروا کے لے آئیے توجہ ہے چلو تانوں کتے سیر کروا کے لے آئیے میں انہاں دے نال ایتھے باہر کتے ڈیرے تے تر جاں تے مینوں کہنا حافظ صاحب ایس پیالی دے وچ وڑ جو تے ایتھوں اگے پیچھے نہ ہویا ایتھے وچ وچ ہی رہنا تے اے سیر تھوڑی ہے تے کہہ دے تے مینوں بن کے نال لے گئے نے پھر تساں ایتھے ہی رہنا ہے اپنا ٹپ کے اگلے پاسے نہیں جا سکدے حضرات ذوالوقار اینو سیر نہیں اینو مجبوری کہندے نے سیر کی ہوندی ہے کہ بندہ اپنے ذہن نو فریش کردا ہے بندہ اپنے مائنڈ نو فریش کردا ہے کدی اس پاسے جاندا کدی سیر کردا ادھر جاندا حضرات ذوالوقار رب کائنات نے جب محبوب دی معراج دا ذکر فرمایا اللہ نے فرمایا پاک و ذات جن نے سیر کروائی اپنے بندے نے اللہ نے سیر کا لفظ استعمال کر کے دسیا ہے میرے محبوب نے مجبور نہ سمجھا جے میرے محبوب نے سیر کروائی گئی ہے اور سیر ہوندی ہے جڑی کسے دی قید وچ رہ کے نہیں کیتی جاندی میں دسنا چاہنا میرا محبوب معراج تے گیا جتھے چاہے جدو چاہے جا بھی سکتا ہے آ بھی سکتا ہے میرا جس راز محبت دا نہیں کسے دی سمجھ وچ ہونے والا صدیہ طالب تے گیا مطلوب اوتھے جبرائیل سی سد لے جان والا باز آخ دے بنا درواز تو کیویں کیسی عرش تے جان والا ایتھے عقل مکی او دخل یارو جان جان والا یا اللہ جان والا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آلہ الطیبین وأصحابہ الطاہرین وعلى أولياء ملته أجمعين أما
بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى آمنت بالله صدق الله العظيم وقال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے احباب آواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا. آج درود پڑھن دی رات ہے، اچھی آواز نہ پڑھو سارے. الصلاۃ والسلام. اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے. اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے. اس سوتی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے. اس سوتی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے. اور اللہ نو اپنی امت دے دکھ درد سناون چلے آئے. اللہ نو اپنی امت دے دکھ درد سناون چلے آئے. نال دید دے ترسے عرشیاں نو دیدار کراون چلے آئے. اچھا بولو اللہ سبحان اللہ. اے مدینے والے دا کرم ہے ساڈے وچ آئے نے، ورنہ او ترسدے سن کتے اوتھے بھی ہون. نال دید دے ترسے عرشیاں نو دیدار کراون چلے آئے. جنوں لوکی آخدے خاکی سن تے جنوں اپنے ورگا آخدے سن. جنوں لوکی آخدے خاکی
بھی سنے تے جن اپنے ورگا آنکھ دے سن او خاکی ویکھو نوریاں نو آج سبق پڑھاوے چلے آئے او خاکی ویکھو نوریاں نو آج سبق پڑھاوے چلے آئے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور پیارے آقا علیہ السلام دی بارگاہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد نہایت واجب القدر واجب الاحترام بزرگوں نوجوان دوستوں اور پیارے بچوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ حضرات زوکار الحمدللہ آج اللہ تعالیٰ نے زندگی دے اندر ایک مرتبہ سانو پھر رات عطا فرمائی کہ جڑیاں عظیم الشان راتاں دا ذکر آقا نے بیان فرمایا انہاں کچھ عظیم الشان راتاں وچوں اے عظیم الشان رات ہے اور اے رات جس رات دا ذکر رب کائنات نے قرآن مجید دے اندر بیان فرمایا۔ حضرات زوکار میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا میرا امتی شعب الایمان دی روایت دے اندر ہے آقا نے فرمایا کہ جیڑا میرا امتی اس رات نو جاگ کے رب دی عبادت کرے اور کچھ نوافل پڑھے ذکر و اذکار کرے آقا نے فرمایا اللہ انہوں 100 سال دی عبادت دا ثواب عطا فرماتا ہے۔ کنے سال دی پتہ نہیں ساڑی عمر بھی 100 سال ہونی ہے کہ نہیں ہونی ہوندی نہیں کسی دی ہونتے جڑا دور جان دیا ہے تے آقا فرماندے نے صرف ایک رات معراج دی جاگے رب دی عبادت کرے اور نوافل پڑھے آقا علیہ السلام نے فرمایا جڑا 12 رکعت نوافل پڑھے ایک سلام دے نال یعنی کٹھی نیت بن لوے اور ہر رکعت دے اندر سورہ فاتحہ پڑھے اس تو بعد کوئی بھی سورت ملائے تے جویں 2 رکعتاں تو بعد اسی سلام پھیرنے اور سلام نہ پھیرے اتحیات پڑھ کے پھر اللہ اکبر کہہ کے تیسری رکعت واسطے کھلو جائے تے سبحانک اللہ تو پھر 2 شروع کر لوے تے انج 12 پوریاں کرے تے آخری اتحیات میں جدو سلام پھرے تے 100 وری بیٹھ کے پڑھے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر تیسرے کلمے دے پہلے الفاظ نے 100 مرتبہ پڑھے 100 مرتبہ درود پاک پڑھے تے 100 مرتبہ استغفر اللہ دا ورد کرے فرمایا اللہ 100 سال دی عبادت دا بھی ثواب عطا کردا ہے اور رب کائنات دی بارگاہ دنیا اور آخرت دے حوالے دے نال جیڑی بھی دعا کرے گا اللہ وہی قبول فرمائے گا۔ حضرات زوکار الحمدللہ آج جسی اس بابرکت رات وچ اللہ تے دے محبوب دا ذکر کرنے ہیں ساڈی خوش نصیبی قرآن مجید کے اندر رب کائنات نے 3 جگہ تے مصطفیٰ دے معراج نو بیان کیتا۔ اللہ پاک نے سورہ بنی اسرائیل دے اندر ارشاد فرمایا وَمَا جَعَلْنَا الرُّؤْيَا الَّتِي أَرَيْنَاكَ إِلَّا فِتْنَةً لِلنَّاسِ سونیا اساں تانوں اپنی نشانیاں اس واسطے دکھائیاں تاکہ ایسا ویکھیے کہ لوگ کیڑے کیڑے نے جڑے تہاڈا انکار کردے نے تے کیڑے کیڑے نے جڑے منن والے نے۔ ابو جہل نے ادو بھی انکار کیتا تے ابو بکر صدیق نے آکھیا میں ماننا جو میرے آقا فرمایا سچ آکھیا حضور ہو کے آئے نے۔ آج بھی کچھ ابو جہل دی نسل وچوں ہے نہیں ابو جہل دی نسل وچوں جڑے آندے نے نہیں معراج تو ہوئی نہیں خواب وچ ہوئی سی اج بھی انکار کردے نے اودوں بھی انکار کرن والے سن تے اج بھی اودوں بھی ابو بکر موجود سی منن والا تے ابو بکر دے غلام اج بھی موجود ہیں جڑے حضور دی شاناں تے عظمتاں معراج دی منن والے نے۔ رب کائنات نے اپنے محبوب نو معراج کروائی علماء فرماتے نے معراج دی ایک حکمت یہ بھی ہے کہ رب کائنات نے فرمایا سونیا میں تینوں صرف بنایا نہیں بنا کے اس کائنات دا مالک بنایا ہے۔ توجہ ہے میں انشاءاللہ اپنے جملیاں دا ذمہ دار ہوں سونیا تینوں بنا کے مالک بنایا ہے۔ مالک حقیقی اللہ ہے جس نے کائنات نو بنایا لیکن اللہ دی عطا کردہ طاقت اور اختیار دے نال
نبی پاک بھی اس کائنات دے مالک نے. بخاری شریف کی حدیث ہے, میرے آقا علیہ السلام نے فرمایا انی اعطیت مفاتیح خزائن الارض. میرے آقا فرماندے نے رب نے کائنات کو بنا کے اے دیاں جڑیاں خزانیاں دیاں چابیاں نے میں مصطفیٰ نو دے چھڑیاں. فرمایا انہاں دیاں چابیاں میرے کول تے جدے کول چابی ہوندی اونوں اختیار بھی دتا جاندا ہے کہ اے تیرا جدو دل کرے تو جو مرضی کر سکنا ہے. تو آقا علیہ السلام نے مالک بنایا. رب نے معراج دی رات اپنے محبوب نو عرشاں تے اس واسطے بلایا, سونیا دوویں جہان بنائے نے تے تینو دوواں جہاناں دا مالک تے بادشاہ بنایا ہے. ذرا معراج تے آؤ نا, نالے آ کے اپنی بادشاہی ویکھ جاؤ, سیر کرو نا ذرا. آؤ سونیا جیڑا میں تانوں رقبہ تے تانوں بادشاہت عطا فرمائیے, ذرا اپنی سلطنت دا پھیرا تے مار کے جاؤ کہ تانوں کیسی میں سلطنت عطا فرمائی. آقا نو رب نے معراج کروائی. اور دوسری وجہ میرے آقا علیہ السلام دے غلاموں, اللہ رب العزت خالق کائنات ہے, میرے آقا وجہ تخلیق کائنات ہے, یعنی آقا دی وجہ تو بنایا گیا. آدم علیہ السلام نو جدو اللہ نے پیدا کیتا نا تے آپ نے وہ جنت دا وہ پھل کھا لیا جدے تو اللہ نے منع فرمایا سی. تے آدم علیہ السلام نو اللہ نے زمین تے اتاریا جنت وچوں. روندے رہے 300 سال. علماء فرماندے نے آدم علیہ السلام روندے رہے یا اللہ معاف کر دے. اللہ پاک دی طرفوں توبہ قبول نہیں ہو رہی. ایک دن آدم علیہ السلام نے ویکھیا کہ اللہ دے عرش دے جڑے پائے نے اوتھے لکھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ. آدم علیہ السلام نے آکھیا یا اللہ مینوں معافی نہیں ملدی پئی, آ جڑا تیرے نام دے نال محمد دا نام لکھیا اے دا واسطہ ہی وسیلہ جڑا اسی پانے ہیں نبی پاک دا سب تو پہلے ساڑھے باپ آدم نے پایا. اعلیٰ حضرت امام محمد رضا خان اس حدیث نو لے کے آئے. آدم علیہ السلام نے آکھیا یا اللہ اے محمد دے نام دا واسطہ ہی مینوں معاف فرما. اجے واسطہ پایا اللہ توبہ قبول فرما لے. آدم علیہ السلام نے آکھیا یا اللہ ایڈی شان والا 300 سال تو توبہ قبول نہیں ہو رہی. رب کائنات نے فرمایا آدم تو کی سمجھنا ہے میرا کوئی عام محبوب ہے؟ فرمایا اے محبوب ہے اگر میں انہوں پیدا نہ کرنا ہوگا آدم میں تینوں بھی پیدا نہ کرتا. اے آدم اگر میں انہوں پیدا نہ فرمانا ہوگا نہ میں سورج میں پیدا کرتا, نہ چاند میں پیدا کرتا, نہ زمین میں پیدا کرتا, نہ آسمان میں پیدا کرتا, نہ دوزخ میں پیدا کرتا, نہ جنت میں پیدا کرتا. آدم اے ایسا محبوب ہے اگر محمد میں پیدا نہ کرنا ہوگا میں خدا اپنا رب ہونا بھی ظاہر نہ کرتا. فرمایا اگر انہوں نہ بناندہ تے رب ہونا بھی ظاہر نہ کرنا. توجہ ہے بے بولو تے صحیح, اے حدیث نہ ہوئے تیسے ذمہ دار ہیں. اللہ نے فرمایا سونیا تیری وجہ تو کائنات بنائی ہے تے میرا دل کردہ ہے کہ آتے صحیح ایک باری عرشاں تے اسمانہ دی سیر کر. جیڑی کائنات میں تیری وجہ تو بنائی ہے کائنات کی کو سونی بنائی ہے. تینوں ذرا بکھاما آ سونے آج میراج دے ہوتے. میرے آقا علیہ السلام پھر میراج کرن گئے. یہ حکمتہ نے میراج شریف کی. حضرات زیوکار میرے آقا علیہ السلام دے غلاموں, اللہ نے قرآن مجید دے 15ویں سپارے دے اندر پہلی آیت نازل فرمائی. فرمایا سبحان الذی اسرا بعبدہ, پاک ہے او ذات جس نے سیر کروائی اپنے بندے نو, بندہ خاص. فرمایا الی المسجد الاقصی, فرمایا مسجد حرام تو مسجد اقصی تک سیر کروائی. کیوں کروائی؟ لنوریہو من آیاتنا. اللہ فرماندہ اس واسطے کروائی کہ میں اپنے محبوب نو اپنی نشانیاں وکھاواں. نشانیاں وکھان واسطے کہ اللہ نے کی بنایا. حضرات زیوکار توجہ فرمایا جو رب کائنات جاندہ سی کہ قیامت تک بڑے لوگ ہونے نے جنہ میرے نبی دی معراج دا انکار کرنا ہے. اللہ تعالیٰ نے جدو حضور دی معراج دا ذکر فرمایا, معراج دا ذکر کرن تو پہلے اللہ نے اپنی پاکی نو بیان فرمایا. سبحان اللہ. فرمایا پاک او ذات, یا اللہ سانو سارے نو پتا ہے کہ تیری ذات پاک ہے. یا اللہ تو پاک ہے, تیری شان سبحان اللہ ہے, تیری ذات قدوس ہے, بڑی پاک ہے. لیکن نبی دی سیر تے معراج دا ذکر کرن
تو پہلے یا اللہ تو گواہی کیوں دے رہے ہیں کہ پاک ذات جس نے سیر کروائی اللہ نے فرمایا کہ مینوں پتہ سی کہ قیامت تک بڑے لوکاں نے ہونا ہے جنہاں کہنا نبی نو تے معراج ہوئی کوئی نہیں جنہاں کہنا نبی پاک نو تے خواب وچ معراج ہوئی ہے جاگدیاں معراج نہیں ہوئی اللہ نے فرمایا میں انہاں لوگاں نوں جواب دینا چاہنا میرے نبی دی معراج تے اعتراض نہ کریا جے جیڑا نبی دی معراج تے اعتراض کرے گا او اللہ تے اعتراض کرے گا کیونکہ میرا نبی نہیں گیا پاک ذات جیڑی آپ اپنے محبوب نوں لے کے گئی میں آپ لے کے گیا فرمایا انکار نہ کریا جے میں لے کے گیا جدوں کوئی تصویر دی برائی کردا ہے نا او اصل وچ مصور دی برائی کردا توجہ ہے تہاڈی اس مسجد دی کوئی خوبصورتی دی تعریف کرے تے حقیقت وچ او کادی تعریف کردا پیا بھیا مسجد خوبصورت ہے دا مطلب ہے بنان والے دی تعریف ہو رہی ہے تصویر دی تعریف اصل وچ مصور دی تعریف اور تصویر دی جڑی برائی ہے تنقیص ہے اصل وچ مصور دی تنقیص ہے حضرات وقار ہن ہو سکتا ہے کوئی اعتراض کر دیندا اچھا جے اللہ لے کے گیا ہے اے دا مطلب اے ہویا نبی پاک علیہ السلام آپ تے پھر کونی نہ کتے جا سکدے توجہ ہے تہاڈی میں اس آیت دے کچھ نکات بیان کر کے انشاءاللہ پھر اگے واقعہ معراج تانوں سنانا ہے اعتراض کوئی کر سکتا سی کہ جے اللہ لے کے گیا پھر آپ تے سونا کتے نہیں جا سکتا رب کائنات نے فرمایا سبحان الذی اسرا پاک و ذات جن نے سیر کروائی ماشاءاللہ ماسٹر ندیم صاحب نے پائی بلال صاحب نے اے منو کیا نافذ صاحب چلو ہاں جو تانوں ذرا سیر کروا کے لے آئیے توجہ ہے چلو تانوں کتے سیر کروا کے لے آئیے میں انہاں دے نال ایتھے باہر کتے ڈیرے تے تر جاں تے مینوں کہنا حافظ صاحب ایس پیالی دے وچ وڑ جو تے ایتھوں اگے پیچھے نہ ہویا جی ایتھے وچ ہی رہنا جی تے اے سیر تھوڑی ہے تے کہہ دے تے مینوں بن کے نال لے گئے نے پھر تساں ایتھے ہی رہنا ہے اپنا ٹپ کے اگلے پاسے نہیں جا سکدے حضرات وقار اینوں سیر نہیں اینوں مجبوری کہندے نے سیر کی ہوندی ہے کہ بندہ اپنے ذہن نوں فریش کردا ہے بندہ اپنے مائنڈ نوں فریش کردا ہے کدی اس پاسے جاندا کدی سیر کردا ادھر جاندا حضرات وقار رب کائنات نے جب محبوب دی معراج دا ذکر فرمایا اللہ نے فرمایا پاک ذات جن نے سیر کروائی اپنے بندے نے اللہ نے سیر کا لفظ استعمال کر کے دسیا ہے اور دنیا والوں میرے محبوب نے مجبور نہ سمجھیا جے میرے محبوب نے سیر کروائی گئی ہے اور سیر ہوندی ہے جڑی کسے دی قید وچ رہ کے نہیں کیتی جاندی میں دسنا چاہنا میرا محبوب معراج تے گیا جتنے چالے جدو چالے جا بھی سکتا ہے آ بھی سکتا ہے اللہ یا رسول اللہ یا نبی یا نبی توجہ ہے جی فرمایا سیر وہ ہوندی ہے جدو بندہ دل کرے ادھر جاوے جدو دل کرے ادھر جاوے سیر کروائی اپنے بندے میں حضرات وقار اگے اللہ نے فرمایا سبحان الذی اسرا علماء فرماندے نے نبی پاک دی سیر دا ذکر کیوں کیتا ہے تسی قرآن پڑھو اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام دا جدو ذکر کیتا نا تو اللہ پاک نے فرمایا وَرَفَعَهُ اللَّهُ إِلَيْهِ فرمایا اسا عیسیٰ نو رفعت عطا فرمائی بلندی رفعت ادریس علیہ السلام دا قرآن ہے سورہ مریم میں ذکر آیا اللہ پاک نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس اور نالی فرمایا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا ادریس ہوئے جنہوں اسا رفعت عطا فرمائی بلند مقام عطا کیتا دجے نبیاں دی رفعت دا ذکر نبی پاک ایڈی دور گئے تے رفعت دا ذکر نہیں صرف سیر دا ذکر عیسیٰ علیہ السلام دی رفعت ہے چوتھے اسمان تے زندہ اٹھایا عیسیٰ علیہ السلام دی بلندی تے رفعت ہے ادریس علیہ السلام دی رفعت ہے آقا فرماندے نے جنت وچ گئے یا اللہ میں ایتھوں واپس جانا ہی نہیں اجے بھی اوتھے
اے رفعت ادریس علیہ السلام دی رب کائنات نے دوجے نبیوں دی رفعت کا ذکر کیتا ہے نبی پاک لا مکان تے چلے گئے رفعت کا لفظ ذکر نہیں کیتا سیر کا لفظ ذکر کیتا ہے رب کائنات دسنا چاہتا ہے اے دنیا والے میرے کملی والے محبوب دی رفعت کا اندازہ کوئی نہیں لا سکتا فرمایا جدی سیر لا مکان دی کرے اس محمد دی رفعت کا اندازہ کون لا سکتا جدی ساری لا مکان تک او دی رفت دا اندازہ کون لائے گا اور اگے قرآن پڑھو اللہ نے جدو دوجے نبیاں دی رفعت دا ذکر فرمایا اللہ نے انہاں دی ذات دا ذکر کیتا عیسیٰ نو رفعت دیتی ادریس نو رفعت دیتی یعنی ذات نو رفعت دیتی گئی لیکن جدو آقا دی واری آئی اللہ فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونیا تینوں نہیں تیرے ذکر نو اساں بلند کیتا ہے تے جدے ذکر نو اللہ بلند کرے دوجے نبیوں دی ذات نو رفعت دیتی نبی پاک دی واری آئی تے ذکر نو رفعت دیتی فرمایا میرے نبی دے ذکر دی رفعت دا اندازہ کوئی نہیں لا سکتا ذات دا اندازہ کون لا سکتا قرآن مجید دے ایک ایک حرف دے وچ تانوں شان مصطفیٰ نظر آئے گا ہاں شرط ہے عشق مصطفیٰ سینے وچ رکھ کے قرآن پڑھو حضرات زوکار میرے آقا علیہ السلام دے غلاموں اگے اللہ نے فرمایا اسرا بعبدہ اپنے بندے نو سیر کر بھائی اسرا اس سیر نو کہندے نے جڑی رات نو کیتی جاتی اے عربی لغت دے اندر استعمال ہوندا دن دی سیر نو اسرا نہیں آندے عربی دے اندر دوپہر دی سیر نو بھی اسرا نہیں آندے شام دی سیر نو بھی اسرا عربی وچ نہیں آندے جڑی رات دی سیر ہوے اونوں اسرا آندے اچھا اللہ نے اس لفظ وچ رات دا ذکر کیتا اسرا اللہ نے رات نو سیر کروائی اپنے بندے نو اگے نال آکھیا لیلن اسرا بعبدہ لیلن لیل بھی عربی وچ رات نو آندے ہن اللہ نے جدو اسرا دا ذکر کر دیتا پتہ لگ گیا رات دی سیر ہے لیلن کیوں آکھیا اس واسطے اللہ تعالیٰ نے دسیا اسرا رات نو کہندے نے لیکن کسے نو شک پے سکدا سی کہ ہورے ساری رات ہی سیر کر دے رہے ہیں توجہ ہے رات نو سیر کیتی اور ساری رات ہی کر دے رہے ہیں اگے اللہ نے لیلن آندا اس آیت دے اندر اور اس لیلن دے اوتے جڑیاں دو زبراں نے عربی وچ انہاں نو تنوین کہندے نے اے تقلیل واسطے آئی ہے یعنی تھوڑے وقت نو ظاہر کرن واسطے رب نے دسیا میں سیر رات نو ہی کروائی ہے لیکن ساری رات وچ نہیں رات دے تھوڑے جے حصے وچ کرائی ہے اسرا بعبدہ لیلن رات دے تھوڑے جے حصے میں سیر کروائی حضرات زوکار اے اہل علم دا زیادہ لطف لائیں گے توجہ اگے اللہ فرمایا بعبدہ اپنے بندے نو عبد آکھیا اللہ ایتھے کہہ دیندا بنبیہ میں اپنے نبی نو سیر کروائی برسولہ میں اپنے رسول نو سیر کرائی بمحمد محمد فرمایا میں محمد نو سیر کروائی باحمد میں احمد نو سیر کروائی نہیں نہ احمد آکھیا نہ محمد نہ نبی نہ رسول آکھیا عبد نو سیر کروائی توجہ میں جدو نتیجہ کٹاں گا پھر تانوں سمجھ آئے گی کیا آکھیا میں کنوں سیر کروائی عبد نو آج لوگ کہندے نے نبی نور نہیں نبی تو بشر تھے او میں کیا تو ایتھے ہی رکے ہیں اللہ تعالیٰ نبی نو نہ نور ایتھے آکھیا نہ بشر عبد آکھیا ہے کہ عبد جیڑا ہوندا ہے اے نور تے بشر نالو اعلی ہوندا ہے عبد نور تے بشر نالو سارے بولو عبد نور تے بشر نالو اعلی ہوندا ہے توجہ نبی پاک دی معراج دیاں علماء نے 3 قسمہ بیان کیتیاں کنیا قسمہ اے تھوڑی جی میرے نال صرف تسی اپنا مزاج لاؤ میں تواڈے مزاج ال بھی آن والا بس 3 قسمہ معراج دیاں نے معراج ہے کی ذرا اینو سمجھو پہلی قسم ہے اسرا دوسری قسم ہے معراج تیسری قسم ہے اعراج 3 قسمہ معراج دی اسرا زمینی سیر ہے معراج مسجد اقصی تو لے کے ستویں آسمان سدرۃ المنتہا تک تے اگوں لا مکان دی سیر جڑی اینو اعراج کہندے نے 3 قسمہ معراج دی نبی پاک دیاں بھی صفات دیاں 3 قسمہ نے ایک حضور دی صفت ہے
بشریت ہے، ایک صفت نورانیت ہے، اور تیسری عبدیت و محمدیت ہے۔ پہلی جڑی صفت بشریت ہے، اس صفت وچ میرے آقا نے مسجد حرام تو مسجد اقصی دی سیر فرمائی۔ دوسری صفت نورانیت ہے، اس صفت دے اندر میرے آقا نے مسجد اقصی تو سدرۃ المنتہا دی سیر فرمائی، 7 آسماناں نو کراس کر گیا۔ اور جڑی اگلی صفت میرے آقا علیہ السلام دی عبدیت اور محمدیت ہے، اس صفت دے وچ میرے آقا نے سدرۃ تو اگے لا مکان دی سیر فرمائی، جنہوں اعراج آکھیا جاندہ ہے۔ معراج دیاں بھی 3 قسماں، نبی پاک علیہ السلام دی ذات دیاں بھی 3 صفات دیاں قسماں نے۔ حضرات زیوکار توجہ، میں اس سے پینڈے وچ پاواں تو مزید گفتگو ہو سکتی ہے، لیکن آؤ لوگ کہندے نے ساڈی عقل نہیں ماندی، عقل نہیں ماندی۔ نبی پاک علیہ السلام معراج تے کیویں چلے گئے؟ جدو نبی پاک معراج تے گئے نا تے اللہ نے فرمایا سونے جدو یار کول ہوندا ہے نا تے کوئی تحفہ لے کے ہوندا ہے، کی لے کے آئے ہو؟ آقا نے آکھیا یا اللہ میں وہ لے کے آیا جو تیرے کول ہے ہی نہیں۔ اللہ نے فرمایا میں کائنات بنائی ہے تے میرے کو ہے ہی نہیں۔ یہ کیڑی شے جڑی رب کول بھی نہیں ہے؟ میرے آقا علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں تیری بارگاہ وچ عاجزی لے کے آیا، تیری ذات اللہ اکبر ہے، تکبر صرف تیری ذات واسطے بے، تو متکبر صفت والا ہے، عاجزی والا نہیں۔ میں تیرا بندہ ماں عاجز ہو کے آیا، یہ تیرے کو نہیں ہے۔ اللہ نے فرمایا سونیا دس کی چاہنا ہے؟ آج جو چاہنا ہے مانگ تینوں وہ عطا فرماواں گا۔ حضرات ہن میں دسنا چاہنا عابد کون ہوندا ہے؟ میرے آقا نے کی منگیا رب کولوں؟ میرے آقا علیہ السلام نے عرض کیتی یا اللہ میں جتھے بھی جاندا رہیا میں ایہو ہی کہندا رہیا یا اللہ میں تیرا بندہ۔ میں جدوں مکے وچ آیا آکھیا یا اللہ میں تیرا بندہ، میں مدینے وچ گیا یا اللہ میں تیرا بندہ، میں یاراں وچ بیٹھا یا اللہ میں تیرا بندہ، میں اپنے غاراں وچ گیا یا اللہ میں تیرا بندہ، میں مسجد وچ گیا یا اللہ میں تیرا بندہ، میں حضر وچ یا اللہ میں تیرا بندہ، سفر وچ گیا یا اللہ میں تیرا بندہ، اپنی ازواج وچ گیا یا اللہ میں تیرا بندہ۔ مولا میں جتھے بھی جاندا رہیا ایہو ہی کہندا رہیا میں تیرا بندہ۔ اج یا اللہ تو پوچھیا مانگ کی منگنا ہے تو یا اللہ اج میں چاہنا وا ایک واری تو آپ اپنی زبان نال کہے محمد تو میرا بندہ، تو میرا بندہ۔ ایک چھوٹا لفظ سمجھ دو عبد ایویں ہی ہے، ایویں تے اللہ نے نہیں نا پھر آکھیا سبحان الذی اسری بعبدہ، عبد کو سیر کروائی اپنے بندہ خاص کو۔ جتھے عبد پہنچدا ہے نور او دی پیراں دی دھوڑ نو بھی نہیں پہنچ سکدا، جتھے عبد لے کے جاندا بندے۔ لوگ کہندے نے عقل نہیں ماندی، میں کہ عقل ہووے تے مننے، توجہ ہے وے، عقل ہووے تے کوئی مننے۔ میرے آقا علیہ السلام دی شان نو عقل تے تول دے نہیں۔ رات دے تھوڑے جے حصے وچ آندے ہو حضور ہو آئے نے، اقصی وچ بھی گئے، سمانہ تے بھی گئے تے جنت دوزخ بھی گئے تے لا مکان تے رب نو بھی ویکھیا تے اسمان دا دروازہ کیڑا کیویں چلے گئے کوئی سمجھ وچ نہیں اوندی، کتھوں دی لنگ کے گئے۔ میں کیا اللہ تعالیٰ نے ایک نور سانو بھی عطا فرمایا، توجہ ہے وے، آنکھ دا نور ہے وے کہ نہیں تواڈے کول؟ ہے وے نا سارے کول؟ اے نور ہے جڑا اللہ نے سانو عطا فرمایا ہے۔ جیڑا بندہ آکھے نا میں نہیں ماندا کیویں حضور ہو آئے، ایڈی جلدی کنڈی کھڑک اجے ہلدی پئی سی تے بستر گرم سی تے پانی بھی چلدا پیا سی، کیویں ہو آئے؟ عقل ہی نہیں ماندی۔ میں کیا ہونے مشاہدہ کر، باہر نکل آسمان وال ویکھ، ستارے نکلے ہون کے چاند نکلیا ہوے گا، اے نور اوے جڑا روٹیاں اوتے پلدا ہے۔ ناقص غذامہ کھا کے نور پلن والا رب نے مصطفیٰ دے صدقے عطا فرمایا۔ میں کہ اس نور دی سپیڈ اینی ہے، رفتار اینی ہے، پہلے اسمان دا جڑا فاصلہ ہے 500 سال دی مسافت ہے، جدو بندہ ایک نظر ماردا ہے حضرات زوکار پہلے اسمان تے جاندی ہے اور سورج پتہ نہیں کنا آگے وے، بندہ سورج دا نظارہ کر لیندا ہے، چاند دا نظارہ کر لیندا ہے، ستاریاں دا نظارہ کر لیندا ہے۔ میں کہ اس نور دی طاقت نو ماننا ہے تو جڑا رب دا نور ہے، توجہ ہے وے، جڑا رب دا نور ہے او دی سپیڈ کنی کو ہوے گی؟ حضرات زیوکار جو اے نور جا سکدا ایڈی جلدی تے او نہیں جا سکدا۔
اور یاد رکھیا جے سفر ہمیشہ کھڑن والے اور جان والی چیز دی رفتار دے اتے ہوندا ہے. یہ نہیں ہو سکتا ایک بندہ جڑا ہے سکوٹر دے پیچھے ٹریکٹر بن لوے تے او آکھے جی میں فی گھنٹے وچ 100 کلومیٹر دا فاصلہ طے کیتا ہے. تساں آکھنا ہے پاگل بندہ. کیوں بھئی ٹریکٹر جا تے سکدا ہے لیکن سکوٹر وچ اتنی طاقت ہی نہیں. توجہ ہے وے پیو کھچ کے ٹریکٹر نو لے جائے تے جے کوئی بندہ آکھے میں ٹریکٹر نو ویکھیا او دے پیچھے ایک کوٹھا بنیا سی تے کوٹھا دوڑی جاندا سی ٹریکٹر دوڑائی جاندا سی تے جناب 100 کلومیٹر گھنٹے وچ سفر کیتا ہے. تساں آکھنا ہے بھی پاگل ہی. یہ اودے نال وڈا ہے. کیوں بھئی ٹریکٹر وچ طاقت ہے کھچن دی, او کوٹھے وچ دوڑن دی طاقت کوئی نہیں. توجہ ہے بے. ایک ہوندا متحرک اور دوسرا ہوندا متحرک. اس میں فاعل اور اس میں مفعول. حضرات ذوقار جیڑا کھچن والا جنی اودے وچ طاقت ہوے گی تے جیڑا پیچھے دوڑدا جنی اودے وچ صلاحیت ہوے گی اونی سپیڈ وچ رفتار ہوے گی. مثال دے طور تے تانوں کوئی بندہ آکھے میں ریل دی پٹری ویکھی ہے اگے انجن سی پیچھے جناب ڈبے لگے سن تے انجن دوڑدا سی ڈبے دوڑی جاندے سن پیچھے تے 100 کلومیٹر گھنٹے وچ نے طے کیتا ہے. تساں آکھنا کہ گل منن والی ہے کیونکہ انجن وچ طاقت بھی ہے وے ڈبیاں وچ دوڑن دی صلاحیت بھی ہے وے. گل ٹھیک ہے بندے دی. میں کہ جنی سپیڈ کھچن والے دی ہوے تے جنی شے جان والی دی ہوے اونی سپیڈ تے رفتار وچ زیادہ تیزی ہوندی ہے. میں کہ رب کائنات دی ذات مصطفیٰ نو لے جان والی ہے اور مصطفیٰ ہوے جیڑا معراج تے جان والا ہے. خدا دی عزت دی قسم ہے اس کائنات دے وچ رب نال زیادہ طاقت کسے وچ نہیں, مصطفیٰ نال زیادہ صلاحیت کسے وچ. توجہ ہے وے. تو سوچو پھر رفتار دی تیزی کنی ہوے گی جدو اللہ لے کے جاوے تو مصطفیٰ جان والا ہوگا. اس واسطے عاشق بول کے کہندا ابر شاہ بولے آپ فرماندے نے میرا جسی راز محبت دا تے نہیں سی کسے دی سمجھ وچ آن والا سدیا طالب تے گیا مطلوب اوتھے جبرائیل سی سد لے جان والا باز آخ دے بنا درواز تو کیویں کیسی عرش تے جان والا ایتھے عقل مکی او دخل یارو جان جان والا یا اللہ جان ایتھے عقل نو کی دخل یارو جانے جان والا یا. 27 رجب دی رات آئی میرے آقا بڑے غمگین سن. اماں خدیجہ دا بھی انتقال ہویا, حمایت والے چاچے ابو طالب دا بھی انتقال ہویا. کافر تکلیفاں دے رہے. طائف دے اوباش نوجوانہ نے نبی پاک نو پتھر مارے دین اسلام دی تبلیغ ہوتے. دل بڑا غمگین سی. جدو کسے دا دل غمگین ہوئے تے جگری یار ہوئے نا کوئی یار دا دل غمگین ہوئے تے یار نو پتہ لگ جاندہ ہے تے پھر یار انہوں باہر کھڑدا ہے انہوں سیر کرواندہ ہے کوئی شے او دی پسند دی کھواندہ ہے تاکہ میرے یار دا جڑا دل پریشان ہے نا اینو کوئی سہارا ملے اے دا کوئی موڈ فریش ہوئے اے خوش ہو جائے. اس واسطے آج دا یار اگر اپنے محبوب نو اپنے یار نو راضی کر سکدا ہے تے جڑا رب دا محبوب ہوئے اللہ غمگین کی نہیں دیکھ سکتا سی. اللہ فرمایا جبریل میرا یار بڑا غمگین ہے کٹھے صدمے آئے نے میرے یار نے محبوب نے بلا کے اپنا دیدار نہ کروائیے.
کیونکہ سب تو زیادہ پیار میرے آقا نو رب دے نال سی۔ اللہ نے فرمایا جبریل 27 رجب دی رات سی، میرے آقا علیہ السلام اپنے کار وچ نہیں، حضرت ام ہانی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر وچ تشریف فرما۔ ایو محبوب ساری ساری رات جاگ دے نے، عبادت کر دے نے، پیر سج جاندے نے۔ اللہ فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ اللہ نے فرمایا اے مزمل دی چادر والیا، ساری رات کیوں قیام کر دے ہو؟ ادھی رات قیام کریا کرو، ادھی رات آرام کریا کرو۔ اللہ کو تواڈی مشقت نہیں ویکھی جاندی۔ آج کئی پیڑاں کہندیاں نے نماز تو قائم کرنے کا حکم ہے، پڑھنے کا کہاں ہے؟ ایسے بھی تو بدبخت ملن گے۔ میں کیا نبی پاک علیہ السلام نماز وچ کھلوندے سن، پڑھدے سن، تے تاں ہی اللہ پاک نے فرمایا کہ ساری رات نہ کھلو کے نماز پڑھیا کرو، سونے آرام بھی کریا کرو، پیر سج جاندے نے۔ اج تو گمراہ کرنا لوگاں نو کہ نماز قائم کرن دا حکم ہے، پڑھن دا کتھے وے؟ تے میرے آقا علیہ السلام پڑھتے رہے۔ یاد رکھنا ایسے لوگاں دا دین اسلام دے نال کوئی تعلق نہیں جڑے نماز دے بارے اس طرح دی گل کرن۔ میرے آقا علیہ السلام حضرت ام ہانی دے ویڑے وچ چادر لے کے آرام فرما رہے۔ کسے دی فلیٹ ہوئے نا عمرے دی تے انہوں پتا ہوئے کہ میں سویرے جانا ہے تے انہوں رات پوری نیندر نہیں ہوندی، کہ میں ستا ہی نہ رہ جانا، بڑے چاہ دے نال جاگ دا یار سویرے میں مدینے واسطے جانا ہے، میری فلیٹ ہون والی ہے، میری محبوب جگہ ہے۔ میرے آقا علیہ السلام نے عرشاں تے جانا ہے، اگے سوندے نہیں تے اج چادر لے کے لیٹ گئے۔ آقا علیہ السلام لیٹ گئے۔ حضرت ذوالقار رب کائنات نے فرمایا جبریل جی رب جلیل حکم نے فرمایا جبریل اج عرشاں نو سجا دے، اج آسماناں نو سجا دے، اج جنت دے دروازے کھول دے، اے دوزخ دے دروازے بند کر دے، حور و غلمان نو سجن دا حکم دے دے، میرے نبیاں نو اعلان کر دے، قبراں نو چھپا رکھ کے سارے مسجد اقصی دے وچ جمع ہو جاؤ۔ حضرت جبریل نے عرض کیتی مولا اج عرش کیوں سجایا جا رہا ہے، آج اس آسمانہ نو کیوں سجایا جا رہا ہے، اے میرے مولا حور و غلمان کیوں سجا رہے ہیں؟ حضرت ذوالقار عرض کیتی مولا کیتے قیامت نہیں ہونے والی۔ رب کائنات نے فرمایا جبریل قیامت نہیں ہونے والی، آج دی رات میرے محبوب کی سواری ہونے والی۔ آج سواری کی ہونے والی ہے، سجا دے ہر چیز۔ حضرت جبریل نے آسمان سجائے، عرش سجایا، جنت سجائی، حور و غلمان سجایا، گلے قدس دیاں پتیاں لے کے حوراں آسماناں تے کھلو گئیاں۔ جدو سجا دیتا گیا اللہ نے فرمایا جا جبریل جنت وچ جا تے میرے محبوب دے واسطے کوئی سونا جا براق ویکھ۔ توجہ ساڈے وال بھی پرونے ہوندے نے، مہمان ہوندے نے، کچھ مہمان ایسے ہوندے نے جدوں ہوندے نے اسی بڑے خوشی دے نال ملنے ہاں، کچھ مہمان ایسے ہوندے نے جڑے ہوندے نے تے اسی جناب انہاں نوں کہنے ہاں اندر ہی تشریف لے آؤ۔ کچھ مہمان ایسے بھی ساڈے پیارے ہوندے نے، اسی انہاں نوں بعض اوقات فون کرنے ہاں یار تو کدی ملن ہی نہیں آیا۔ توجہ ہے بے مینوں لگدا تواڈے او بولو تے صحیح، توجہ ہے بے ایسے ہوندے نے نا بھائی، ہر کسے دے ہوندے نے کہ یار تو کدی مینوں ملن واسطے نہیں آیا۔ اور بعض اوقات یار نو لین چلے جاندے نے، بھائی گڈی تے تینوں لے کے جاواں گے میرا ویر، تینوں واپس بھی چھڈ کے جاواں گے۔ حضرات ذوالقار ایسے بھی پیارے محبوب ہوندے نے۔ اللہ نے فرمایا محبوب ساڈا تے سب تو پیارا ہے، اسی لے کے بھی آونا ہے تے چھڈ کے بھی آونا ہے۔ توجہ ہے بے فرمایا جا براق لے کے آ۔ حضرات ذوالقار جبریل عرض کردے نے اے میرے مولا براق لے کے جانا، فرمایا جنت وچ چلا جا، 70,000 براق جنت وچ موجود ہے، بڑے بڑے خوبصورت براق۔ حضرات ذوالقار حضرت جبریل امین کہندے نے لوگو میں جدوں جنت وچ چلا گیا میں جا کے ویکھیا ایک تو ایک وقت سونا براق ہے۔ حضرات ذوالقار جڑے جنت وچ اچھل رہے نے، جنت وچ کود رہے، دوڑا پہ لاندے نے، ایک تو ایک وقت سونا ایک تو ایک وقت جوان ہے۔ حضرات
जी वकार जबरील कहते हैं मैं बड़ा परेशान हाँ, मैं आका दे वास्ते केरे बुराक नूं लैके जांदे ने, फरमांदे ने मैं वेखिया एक नुक्कर विच चाची पई, एक बुराक रोई जांदा है, अपना सिर अपनी लत्तां दे उत्ते रखिया होया है ते बड़ी सेहत कमजोर है, बड़ा माड़ा जिहा बुराक ते उच्ची उच्ची रोंदा, अखां दे विच हंझू आए ने। हजरत जी वकार जबरील कहंदे ने मैं उस बुराक को लाया, मैं आख्या भी सारे बुराक ने जेड़े उछल रहे ने, कूद रहे ने, खुशियां पे मनाते ने, तू इत्थे नुकरे बह के क्यों पिया रोंदा है? हजरत जी वकार बुराक बोल के कहंदा है ये ते अपने हुस्न ते मान पे करदे ने, अपनी जवानियां ते मान पे करदे ने, तो नबी पाक दी सवारी दे वास्ते खुश पे होंदे ने, पर मैं इस वास्ते पिया रोना वा, मैं माला मैं, मेरी सेहत भी कोई नहीं, मेरा हुस्न भी कोई नहीं। सुल्तानुल आरिफीन ने रंग पेश फरमाया, बुराक भी कहता होगा मैं कोची मैं कोची तो मेरा दुल्हा बरसोना मैं की करूं सुनो भावा ना मैं सानी ते ना गुन पल्ले, मैं की करूं यार मनावा वेड़े मेरे ओ बड़े ताना है, कोई लख वसीले पावा हमेशा रासी पाहो किते रोंदी ना मर जावा हजरात जिंदाबाद जन्नती, उच्ची आवाज ना भाई, जन्नती। मेरे आका अलैहिस्सलाम दे गुलामों बुराक कहन लगा मैं खोजा आका एडे सोने, मैं ते रोना मेरी वारी नहीं होनी, ते नाल ही बुराक कहन लगा रोना इस वास्ते भी पियावा, कोई हस के मनांदा ते कोई रो के। ए हसदे पे ने पे इसी सोने जवाना, मैं रोना पियावा क्योंकि किसी के एक आंसू से हजारों दिल तड़पते हैं, किसी के एक आंसू से हजारों दिल तड़पते हैं, किसी का उम्र भर रोना यूं ही बेकार जाता है। ओ बुराक रोया, रोना अल्लाह दी बारगाह च कबूल होया। अल्लाह ने फरमाया जबरील परेशान है केड़ा बुराक लब्बां, आ जेड़ा रोंदा इनू ही ले ले। कहंदा 40,000 साल तो रो रहा या अल्लाह, जदों तेरे महबूब दी सवारी होवे ते मेरे उत्ते हो। बुराक जन्नती जानवर है, बरक विचों निकलिया। बुराक दा मतलब है ज्यादा बिजलियां, बरक बिजली नूं कहंदे ने। इहदी रफ्तार बड़ी है, एक गधे तो वड्डा हुंदा ते खच्चर तो छोटा। जन्नती जानवर है सफेद रंग दा, और नबी पाक फरमांदे ने इहदी स्पीड इन्नी है जिथे इहदी नजर जांदी उत्थे कदम जांदा है। तवज्जो है वे ना, जन्नती जानवर साडी नजर किथे जांदी है ते जेड़ा जन्नती जानवर है ओदी किथे जांदी होवेगी, जिथे इहदी नजर जांदी उत्थे एक कदम जांदा बुराक दा। आका अलैहिस्सलाम दे वास्ते हजरत बुराक तो खलोन लगा ना ते जिब्रील ने अर्ज कीती या अल्लाह ए ते है ही माड़ा जिहा, खूबसूरत भी कोई नहीं, जवान भी कोई नहीं, ते वेखो ना की इहनू मैं लैके जावां। अल्लाह ने फरमाया जिब्रील जवानी किन्ने देनी है?
او حضرت یوسف علیہ السلام دے بارے امام غزالی رحمۃ اللہ تعالی علیہ تفسیر سورہ یوسف دے وچ فرماندے نے، آپ فرماندے نے جدوں یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے نا تے ایک دن یوسف علیہ السلام سیر کرن واسطے نکلے جنگل وال تے آپ نے رستے وچ ویکھیا ایک کلی نظر آئی، وڈیری جی مائی اس کلی دے اندر سی، او کلی دے وچ او جڑی وڈیری مائی بیٹھی اللہ اللہ پہ کردی سی۔ حضرت یوسف علیہ السلام ویکھیا اے مائی کون ہے؟ اللہ نے فرمایا یوسف جاؤ اس مائی دے کول، اس مائی نو اپنے نال لو تے جا کے ادنا نکاح توجہ ہے وے جا کے نکاح کرو۔ حضرات زوکار حضرت یوسف علیہ السلام جدو مائی دے کول آئے تے منہ وچ دند کوئی نہیں، چہرے دے تے چوریاں پیاں نے تے وڈیری جی مائی تے وال چٹے نے۔ حضرات زوکار یوسف علیہ السلام نے عرض کیتی مولا ہے کون ہے جہدے نال مینوں نکاح کرن دا حکم دیتا ہے؟ اللہ فرمایا یوسف اے زلیخا ہے۔ کون ہے؟ اللہ یوسف علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جدو جوان سی بڑی خوبصورت سی، ایک کے خوبصورت سی، دوسرا میسا مصر دے اندر، اور ایک ملکہ سی اور مالدار بھی سی، حسن والی بھی سی، 7ویں کمرے وچ لے کے گئی مینوں اور دروازے بھی بند کر لے اور دوپٹہ اتار کے سر دے تو آکھیا قالت حیت لک یوسف جلدی کر، اپنے وال مائل کیتا تے میں اودوں جوانی وال ویکھ کے حسن وال ویکھ کے بھی آکھیا قال معاذ اللہ، اللہ دی پناہ، میں اللہ تو ڈرنا وا، اللہ مینوں ویکھ رہا ہے تے میں اودوں اے دے قریب نہیں آیا جدوں موقع بھی سی، حسن بھی سی، جوانی بھی سی، سب کچھ موجود سی تے اج وڈیری ہے تے یا اللہ تو کہہ رہے ہیں تے نکاح کر، ہن منہ چ دند بھی کوئی نہیں تے وال بھی چٹے تے منہ دے اوتے چوریاں پیاں نے۔ اللہ نے فرمایا یوسف جے وڈیریاں اساں کیتا تے جوانی بھی اساں دینی ہے۔ حضرات زوکار یوسف علیہ السلام نے زلیخا نو جدوں آ کے آکھیا نا کہ چل تیرے نال نکاح کرنا ہے تو زلیخا جدو اٹھی تفسیر میں چاہتا ہے کہ اومی جوان تو خوبصورت ہوگی جنہیں پہلی ہوتی سی۔ حضرت یوسف علیہ السلام دے نال زلیخا دا نکاح ہویا، اللہ نے 2 پتر بھی عطا فرمائے۔ اللہ نے فرمایا جے اسی اونوں جوانی دے سکنے ہیں تے براق اینوں بھی تے اسیں بنایا ہے۔ براق جبریل کہندے نے اٹھیا رب کعبہ دی عزت دی قسم دجے براقاں نالوں سونا بھی ہو گیا، جوان بھی ہو گیا۔ براق نو نال لے کے نا جبریل ٹورن لگے، اللہ فرمایا کلے آنا جائیں، یا اللہ کیوں؟ فرمایا محبوب نو اج دولہا بنانا، عرشاں دا دولہا بنانا ہے۔ حضرات زوکار جبریل عرض کرتے ہیں مولا حکم ہوے، رب کائنات نے فرمایا جبریل جدوں بھی کوئی دولہا ہوندا تے بارات نال ہوندا ہے۔ حضرات زوکار عرض کیتی مولا کی کرنا ہے؟ رب کائنات نے فرمایا جبریل میرا نبی نور ہے، میرا نبی نور ہے، انہیں آسمانہ دی سیر کرن واسطے ہونا ہے، میرے نبی دے باراتی نوری ہونے چاہیے نے۔ حضرات زوکار جبریل امین نے 70,000 فرشتیاں دی بارات نال لے لئی، جبریل امین زمین دے تے آ گئے، جب میرے آقا دے دروازے تے عرض کیتی مولا کنڈی کھڑکانی ہے، تیرا محبوب تے اندر آرام پیا کردا ہے۔ حضرات زوکار رب کائنات نے فرمایا نانا او جبریل کنڈی کھڑکائے گا میرے محبوب کی بے ادبی ہو جائے، یار دی بے ادبی نہیں کرن دینی تیری۔ آج کوئی ستا ہوئے بندہ، پیو ستا ہوئے یا کوئی بچہ ستا ہوئے تے ماں دوجہ نو رولا نہیں پان دین دی، پتہ نا تو انہوں چوپ رہو، اندر ستا ہے، منڈا ستا ہے، توڑا باپ ستا ہے، وہ نیند اچھ خلل آ جانا۔ فرمایا جو کنڈی کھڑکائیں گا مصطفیٰ اچانک اٹھن کے بے ادبی ہو جائے گی، اینج نہیں یا اللہ پھر آواز، فرمایا آواز بھی نہیں مارنی، یا اللہ پھر کی کرا؟ اللہ نے فرمایا میرا محبوب ستا ہے، جا چھت دے اتے جتھے ستا ہے، ام ہانی حضرت مولا علی دی پہن سی، حضرت ام ہانی چچا زاد ہمشیر ہے میرے آقا دی، انہاں دے کمرے وچ حضور ستے نے، اللہ فرمایا چھت اتے چلا جا جتھے میرا سونا ستا ہے، تے جتھے چہرہ نا نبی دا اوتھوں جا کے سوراخ کر، بالکل چہرے دے تو چھت دے وچ جا کے سوراخ کر، اوتھوں دی جانا ہی۔ ویسے سوال ہے کہ جبریل او وے جدا 600 پارے تے ایڈا وڈا ہے کہ زمین دے اوتے ایک پر کھولے تے زمین جڑی ہے او دے پر دے تھلے آ جاندی ہے۔ معراج دی رات ایڈے جو سوراخ چوں کیویں آیا؟
ਇਹ ਅੱਲਾ ਹੀ ਬਿਹਤਰ ਜਾਣਦਾ ਹੈ ਕਿਵੇਂ ਹਜ਼ਰਤ ਜਿਬਰੀਲ ਅਮੀਨ ਸੁਰਾਖ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆ ਗਏ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਥੱਲੇ ਸੁੱਤੇ ਨੇ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਵੀ ਤੇ ਜਾਣਦੇ ਹੋਣਗੇ ਨਾ کہ آج میں جانا ہے اللہ نے سب کو عطا فرمایا سی حضرات زیوکار لیکن اور رل کے آقا دی بارگاہ وچ عرض کریے سونیا ایک پاسے اسی قرآن پڑھیا حضرت موسیٰ علیہ السلام دا ذکر ہوندا ہے موسیٰ علیہ السلام آپ چل کے کوہ طور دے اوتے گئے تے جا کے اللہ دی بارگاہ وچ عرض کر دے رہے اے میرے مولا ربی ارنی انظر الیک اے اللہ میں تیرا دیدار کرنا چاہنا وا نو وری حضرت موسیٰ علیہ السلام نے دیدار دی طلب آکھی حضرات زیوکار اللہ نے فرمایا موسیٰ تو مینوں نہیں ویکھ سکدا ایک پاسے موسیٰ کلیم ہے جڑا آپ کوہ طور دے تے جا کے عرض پیا کردا ہے حضرات زیوکار لیکن دیدار نہیں کروایا جا رہا ادھر مصطفیٰ ستے نے وجہ کی ہے حضرات زیوکار اللہ نے فرمایا دنیا والے اے ہاتھ دسنا چاہنا ایک کلیم ہے ایک حبیب ہے کلیم ہوندا جڑا آپ آکھے یا اللہ اپنا دیدار کروا تے میں آکھاں تو مینوں نہیں ویکھ سکدا حبیب ہوندا جڑا چادر تان کے سو جائے میں جبریل نوں بھیجا جا میں اپنے یار نوں ویکھنا چاہنا حبیب وہ ہوندا ہے جنوں رب آپ آکھے میں ویکھنا چاہنا بولو تھکے تے نہیں تسی ایک باری ہاتھ اٹھا کے دسو ہاں والا جڑے جڑے نہیں تھکے پھر ایک باری بولو سبحان اللہ نیندر تے نہیں آئی تو پھر ایک باری اچھا بولو سبحان اللہ بس جاگ دے رہا دے بس جلدی انشاءاللہ کا مکا دینا ہے میرے آقا علیہ السلام دے غلاموں ویسے رب کعبہ دی قسم میں تو اپنی کیفیت دسنا مینوں کسی اور دا تے پتہ نہیں معراج میرے نبی پاک دا ایسا واقعہ ایسیاں شاناں نے بندہ کہندا یار بیان ہوندیاں رہن تے بندہ سندا ہی رہے اپنے نبی دی عظمت نوں اور بندہ اپنے کلیجے نوں ٹھنڈ پاوے میرے آقا صلی اللہ علیہ وسلم آپ لیٹے نے اور جبریل آگئے یا اللہ ہون کی کرا اللہ نے فرمایا آواز نہیں مارنی کنڈی بھی نہیں کھڑکانی کی کرا رب کائنات نے فرمایا جبریل تیرا جسم نور دا بنایا ہے تیرے ہونٹ کافور دے بنائے بخاری شریف دی حدیث ہے بخاری شریف حضرات زیوکار اللہ نے فرمایا جبریل تیرا جسم تے میں نور دا بنایا لیکن تیرے ہونٹ کافور دے بنائے نے حضرات زیوکار میرے یار نو جگانا لیکن آواز نہ ماری مولا کی کرنا ہے رب کائنات نے فرمایا یا جبریل قبل قدم ہے جبریل کے ہو اپنے سر جھکا میرے محبوب نے قدماں نوں بوسا دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ عظمت و مقام مصطفیٰ اللہ نے فرمایا جبریل اگے ہو نیوا ہو پیر چم کفور ٹھنڈا ہوندا ہے تیرے ہونٹ کفور دے نے او دا جسم میرے نور دا ہے حضرت جبریل تھلے ہوئے جبریل نے نبی پاک علیہ السلام دے پیر چومے ہائے ہائے اے نوری فرشتیاں دا سردار ہے جڑا حضور دے پیر پہ چوم سوچو نبی دی شان کنی ہو گئی اور اے دے تو علماء فرماندے نے دلیل ہے آج جیسے اپنے ماں باپ دے پیر دے ہاتھ چومنے ہیں پیر کامل دے تو کئی لوگ آندے نے کیوں چوم دے اسا آکھیا بھی اسا ویکھیا جڑے اللہ والے ہوندے نے انہاں دے ہاتھ چومنے چاہیے نے پیر چومنے چاہیے نے جے فتوی لانا پھر جبریل تے بھی لاؤ اج تسی ہاتھ چومن واسطے جھکنا تے پیندا ہے ہاتھ چومن واسطے بندہ جھک سکدا ہے میں کہ ساڈے تے فتوی بعد چلانا اسی تے پتہ نہیں کھلوتے بندے
دے ہاتھ چومنے تھوڑا جا نیواں ہو کے معراج دی رات جبریل نے میرے آقا دے ہاتھ نہیں پیر چومے نے تے معراج دی رات میرے آقا چار پائی تے نہیں سن میرے آقا زمین تے لیٹے سن ذرا سوچو تے صحیح ایڈا وڈا جبریل تے جدو پیر چومنے سن تے کنا کو تھلے گیا ہوئے گا کنا کو جھکیا ہوئے گا تے پھر جبریل نے پیر چومے ویسے عاشق نے جبریل کو پوچھا کہ جبریل تو بڑا کچھ ویکھیا ہے جنت بھی ویکھی آ ہر چیز ویکھی آ بڑا بڑا حسن بھی ویکھیا ہی تے کدی اے جڑے مصطفیٰ دیاں تلیاں چومیاں نہیں تے اے دے وچ تینوں کی لطف تے سرور آیا ہے کوئی سانو بھی تے بیان کر حضرت زیوکار جبریل بول کے کہندے نے نہ جنت کی کلیوں میں دیکھا نہ جنت کی کلیوں میں دیکھا نہ جنت کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی کلیوں میں دیکھا فرماندے نے مینوں جنت بھی اتنا مزہ نہیں آیا جنہ مصطفیٰ دے پیر چوم کے آیا میرے آقا علیہ السلام نے آنکھ کھولی نا آقا فرمایا کون اے نہیں آکھیا آنا جبریل میں جبریل آقا فرمایا کون جبریل آیا میں جبریل نہیں کون آیا آج ساڈے بھی کوئی بوا کھڑکائے نا اسی او باہروں پوچھیے کئی باری کون میں آیا میں اولا پریشان ہوتا پتہ نہیں میں کی نبی پاک نے فرمایا جدو کہے دے دروازے تے جاؤ نا پوچھے تے اپنا نام دسیا اے اسلام دا حسن ہے تے آج بندے آندے نے میں آیا پھر پوچھی دے بھئی میں کون اپنا نام دس تو اپنا نام دسنا چاہیے جبریل میں جبریل نہیں آکھیا کیوں جبریل نو پتہ سی اے در اوے جتھے میں مار کے آنا پیندا ہے کیونکہ اتھے شیطان نے میں آکھیا سی نا آدم دے سامنے تے اللہ قیامت تک مردود کیتا تے جبریل نو پتہ سی اے او محبوب اللہ دا جتھے میں نہیں کہہ سکتے عرض کی دی جبریل آیا آقا نے فرمایا کادے واسطے آئے ہیں بخاری پڑھا ہوں کادے واسطے آیا ہے حضرت زیوکار جبریل عرض کردہ سونے ان اللہ اشتاق الى لقائک یا رسول اللہ تو انو لین واسطے آیا فرمایا وجہ کیے عرض کی تھی سونے اللہ تیرا دیدار کرنا چاہتا ہے بولو اللہ تیرا دیدار کرنا چاہتا ہے ایک بندہ مینوں آندا ہے ایک انج دی گل کیتی ہے اللہ نے پہلے نہیں سی نبی پاک نو ویکھیا بھی اللہ تہاڈا دیدار کرنا چاہندا ہے میں کہا پہلے بھی اللہ نے اپنے محبوب نو ویکھیا سی ماں ساری زندگی پتر نو ویندی ہے پتر نو چومدی ہے پتر دے واسطے سارے انتظامات کر دیے لیکن جدن پتر دولہا بندا ہے لاڑا بندا ہے تے ماں بیبیاں نو کہندی ہے پیچھے ہو ذرا مینوں پتر تے ویکھن دے توجہ ہے مینوں اپنا پتر تے ویکھن دیو تے بیبیاں بول کے کہندیاں نے پتر تیرا ساری زندگی تیرے کول رہیا پہلا نہیں ویکھیا ماں کہندی ویکھیا تے پہلا بھی بڑا پر اج ویکھنا لاڑا بنیا کنجدا لگدا ہے دولہا بنیا کڈا سونا لگدا ہے حضرت زیوکار رب کائنات نے ویکھیا مصطفیٰ نو پہلے بھی لیکن فرمایا سونیا ذرا عرشاں تے آ اج تینوں عرشاں دا دولہا بنا کے ویکھنا اج ویکھنا مصطفیٰ میرا کڈا سونا لگدا ہے عرشاں دا دولہا بنانا ہے حضرت جبریل میرے آقا نو لے کے خانہ کعبہ حتیم دے وچ آئے او جتھے میزاب رحمت پر نالا نہیں پانی ڈگدا ہے او دے تھلے حتیم ہے او خانہ کعبہ دی جگہ اوتھے بندہ کھلوتا ہے سمجھے میں خانہ کعبہ دے وچ کھلوتا حتیم نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جبریل اوتھے لے کے آب زمزم دے پانی دے نال آقا فرماندے نے اونے میرے پیر ماریا سینے تے میرا دل وچوں کڈیا جبریل نے حضور فرماندے نے میں ویکھنا پیا
میں کی کرنا پیا ویکھنا پیا حضور فرماندے نے آبے زمزم نہ تو کہ میرا دل چیریا او دے وچ جو نور ہے سی اللہ دی طرفوں جبریل نے وچ رکھیا دل نو بند کر کے جبریل نے میرے سینے وچ رکھ کے سی دیتا آقا فرماندے نے میں اکھاں دے نال سارا کچھ ویکھ رہا نہ مینوں کوئی داغ لگا ہے تے نہ ہی جسم وچ خون نکلیا نہ خون نکلیا نہ داغ اجے بھی آندے ہو ساڈے ورگا آج جانتے ہیں بائی پاس دل نو پیڑ ہوئے نا کوئی درد شروع ہو جائے بائی پاس کراؤ بائی پاس کرائیے تو ادو خون بھی نکل دا داغ بھی ہوندہ جدو سینہ چیر دینے ٹانکیاں دا لیکن آقا دے نہ داغ لگا تے نہ خون نکلیا ایک بندہ میں نے کہاں لگا دسو میدان احد دے اندر تسی اپنی گل وچ آپ ہی پھس گئے ہو میدان احد دے وچ نبی پاک نے جدو جنگ کیتی تے آقا علیہ السلام دا دندان مبارک تھوڑا جا شہید ہویا تے نبی پاک دا خون نکلیا اوتھے کیوں نکلیا میں کہا گل تے تیری ٹھیک ہے لیکن اوتھے خون نکلنا ضروری سی رب کائنات نے فرمایا سونیا میدان احد کے اندر تیرے غلام کافروں دے نال جنگ پہ کر دے رہے اور جام شہادت نوش پہ کر دے رہے انہاں دا خون نکلدا پیا ہے آج تیرا بھی خون نکلنا چاہیے سونیا جے تیرا خون نہ نکلیا تیرے غلاماں دے خون نو رنگ کیویں لگے گا خون نکلنا چاہیے تاکہ تیرے خون دا رنگ تیرے غلامہ دے خون نو لگ جائے حضرات زیوکار اور معراج دی رات آئی ایک نہ خون نکلے نہ داغ آیا ہے میرے آقا براق تے بیان لگے تے آقا بڑے پریشان ہوئے رونا شروع کر دیتا اللہ فرمایا جبریل پوچھتے صحیح میرا محبوب پریشان کیوں ہوئی آقا علیہ السلام نے فرمایا منو اپنی امت دی یاد آگئی یار میری تے تواڈی آقا فرمایا امت یاد آئی یا رسول اللہ امت ایس ویلے فرمایا اج میں تے براق تے بہ کے شانہ دے نال چلا جدو قیامت والا دن ہونا ہے نفسا نفسی دا عالم ہونا ہے میری گناہگار امت قبراں وچ ہونا ہے تے او کیویں جنت تے جان گے اللہ نے فرمایا جبریل میرے محبوب نو کہا اللہ تواڈے نال وعدہ فرماندا ہووے تواڈا وفادار ہووے تواڈے نال عشق تے محبت کرن والا تے ادب کرن والا سونیا اللہ وعدہ فرماندا ہے قیامت والے دن قبراں وچوں بار بعد وچ ہون گے سواری قبر تے پہلے کھلوتی ہوے گی جیڑا تواڈا غلام ہوے گا سواری پہلے قبر دے اوتے کھلوتی ہوے گی میرے آقا علیہ السلام براق تے بیٹھے اچھا ایتھے ایک بڑی مزے دی گل ہے جے تسی آکھو تے سنا دیں غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ وڈی 11ویں والا پیر 11ویں والا پیر غوث پاک رضی اللہ اعلیٰ حضرت امام محمد رضا خان فتاوی رضویہ شریف روایت کو نقل کیتا اور بڑی لمبی بحث فرمائی اعلیٰ حضرت نے جدوں حضور براق دے بیان لگے نا تے براق نے اچھلنا شروع کر دیتا خوشی دے نال ادھر دوڑے ادھر دوڑے ادھر دوڑے جبریل نے دھمکا ماریا کھلو جا تینوں پتہ نہیں نبیوں دے امام دی بارگاہ وچ کھلوتا ہے جدوں جبریل نے دھمکا ماریا تو براق سہم گیا پسینوں پسینی ہو گیا ڈر گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا محبت دے نال اودے آگے ہاتھ پھیریا وہ پھر جوان ہویا انہیں طاقت ملی نبی پاک دے آسرے دے نال اور براق کتنا بلند ہو گیا روایتاں وچ ہوندا ہے نبی پاک علیہ السلام ہن تے ہاتھ پاندے نے تے ہاتھ نہیں پڑدا او دی رکاب وچ پیر رکھنا چاہندے نے تے نبی پاک دا پیر نہیں رکھیا جا رہا نبی پاک صلی اللہ علیہ وسلم ہن پریشان نے بھی یہ ایڈا بلند خوشی دے نال ہی ہو گیا حضرات زیوکار میرے آقا علیہ السلام اسے کشمکش وچ اچانک ایک روح آئی اور اس روح نے آ کے نبی پاک علیہ السلام دی بار کے چرس کی تھی یا رسول اللہ آؤ میرے کندیاں دیتے اپنا قدم مبارک رکھو کہ اس براق کے سوار ہو جاؤ توجہ کرے آجے حضرات زیوکار اور روح کون سی اور روح میرے تے تواڈے پیر غوث اعظم شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ الحسن والحسینی دی روح سی جڑی معراج دی رات میرے آقا دی بارگاہ وچ حاضر ہوئی عرض کیتی یا رسول اللہ اپنا قدم میرے کندیاں تے رکھو براق کے سوار ہو جاؤ میرے آقا نے فرمایا تو کون ہے عرض کیتی میں تواڈی اولاد ہاں تواڈی نسل ہاں میرا نام عبد القادر ہے یا رسول اللہ آؤ میرے کندھیاں تے قدم رکھ کے سوار ہو میرے آقا علیہ السلام نے کندھیاں تے قدم رکھیا میرے آقا براق تے سوار ہو نال ہی میرے آقا نے فرمایا عبد القادر پترا اج میں تینوں معراج دی رات انعام دے کے جا رہا میرے
میرا قدم اج تیری گردن دے اوتے وے قیامت تک تیرا قدم ہر ولی دی گردن دے اوتے ہوے گا یا غوث زندہ باد آج اسی آنے نا غوث پاک دا قدم ہر ولی دی گردن ہوتے ہوئے اے معراج دی رات نبی پاک نے غوث پاک نو تحفہ عطا فرمایا فرمایا اے عبدالقادر آج میرا پیر تیرے کندیاں دے ہوتے ہوئے تیرا ہر ولی دے کندیاں دے ہوتے ہوئے اور غوث پاک دی روح دے ہوتے کندیاں دے ہوتے میرے آقا علیہ السلام قدم رکھ کے براق تے سوار ہوئے حوالہ میں دے دیتا فتاوہ رضویہ اعلیٰ حضرت امام اہل سنت امام محمد رضا خان نے اس میں ذکر فرمایا مختلف کتاباں دے اندر حدیث موجود ہے حضرات زیوکار میرے آقا علیہ السلام براق تے سوار ہو کے ان نکلے ان براق دی سپیڈ کنی ہے لیکن مصطفیٰ دی شان ویکھو جیڑی شہر راہ بچو لنگ دی ہے نبی پاک سارا کچھ ویکھ رہے آقا اسی موٹر سائیکل تے بیٹھے ہوئیے تو انی سپیڈ ہوئے فل بندے دی سپیڈ تو بندے نو ادھر ادھر ککھ نظر نہیں ہوندی اینک نہ پائی ہوئے تے اکھاں بھی بند ہوندیاں ہوا دے نال حضرات زیوکار لیکن براق دی سپیڈ اینی کہ جتھے نظر جاندی ہے اوتھے او دا قدم جاندا ہے اتنی سپیڈ ہے لیکن میرے آقا دا کمال ویکھو اور آقا علیہ السلام دی طاقت ویکھو سنن دی ویکھن دی جو بھی رستے وچ ہو رہا نبی پاک سب کچھ ویکھ مطمئن ہو کے ویکھ نبی پاک فرماندے نے چل دیاں میں گزریا رأیت موسیٰ ہوا قائما یصلی فی قبرہ آقا فرماندے نے میں موسیٰ علیہ السلام دی قبر دے کولوں دی گزریا قبر وچ کھلو کے نماز پہ پڑھ دے سن او بندے جیڑے آج کہندے نے نبی پاک زندہ نے میں کہ معراج ایسا معجزہ جدے وچ کئی معجزے سانو لب دے اور سنیاں دے سارے عقیدے تقریباً سارے عقیدے ایک معراج دے معجزے وچ موجود ہیں میں کہ جے نبی زندہ نہیں تے نبی پاک نے پھر قبر وچ کیوں زندہ ویکھیا سی آقا فرماندے نے موسیٰ دی قبر دے کولوں دی گزریا تے موسیٰ قبر دے وچ کھلو کے نماز پہ پڑھ دے اور مزے دی گل حضور براق اتے نے تے نظر قبر دے وچ جا رہی ہے بولو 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 اے گلاں نو صرف سنیا نہ کرو یاد بھی رکھیا کرو اسی تانوں دس کے کھپ جانے ہاں کل نو کوئی بندہ تواڈے تے اعتراض کرے تسی پھر ساڈے کول آ جاندے قاری صاحب آ مسئلہ تے ذرا دسیو آ بندے نے فلان اعتراض کیتا ہے تہاڈا نبی زندہ ہے اسی تے کھپ جانے ہاں دس کے بھائی آ ویکھو حیات مصطفیٰ دا عقیدہ ثابت ہو رہا ہے ایتھوں بھی نبی پاک دی نبیاں دی زندگی ثابت ہو رہی سن دے ہو اینو یاد بھی رکھیا کرو بھی یہ گل ساڈے عقیدے دے اوتے ہو رہی ہے نبی پاک نے ویکھیا قبر دے اندر پتا چلیا اللہ دا نبی وہ ویکھ سکدا جو اسی نہیں ویکھ سکدے نہ تے ادو کوئی جیو نیوز سی نہ کوئی 24 نیوز سی نہ اوتھے کوئی ARY نیوز سی کہ جنہاں نے خبر چلائی ہوئے کہ حضرات سارے نبی قبراں دے وچوں مسجد اقصی وچ جمع ہو جائے میں کہا جے پہلے نمبر تے نبی زندہ نہیں سن تو اوتھے مسجد اقصی وچ کیویں آ گئے 1,00,000 کم و بیش 24,000 نبی سارے مسجد اقصی دے وچ نے اور نبی پاک تو پہلے سارے دنیا تو چلے گئے اپنے اپنے مزاراں دے وچ نے لیکن جدوں حضور مسجد اقصی وچ آئے تے نبی پاک دے اپڑن تو پہلے سارے نبی استقبال واسطے اگے کھلوتے نے ادھروں نبی پاک فرما رہے میں براق دے اوتے ویکھیا موسیٰ قبر وچ کھلو کے نماز پہ پڑھدے نے ادھر آقا علیہ السلام فرماندے نے جدوں میں مسجد اقصی گیا تے موسیٰ میرے اگے کھلوتے نے توجہ ہے نا قبر وچ باہر نکل کے مسجد اقصی وچ کھلوتے میرے آقا علیہ السلام ہن مسجد اقصی وچ پہنچے نا تے جا کے جبریل نے نبی پاک نو تھلے اتاریا تے آقا علیہ السلام دا براق بننا شروع کر دیتا ایک چٹان دے نال میں سوال کیتا جبریل اے او براق ہے جڑا 40,000 سال روندا رہیا ہے کہ یا اللہ مینوں نبی دی سواری عطا فرما تے اج تو اینو بننا پیا اینے کڑا کتے دوڑنا ہے
بنی دا اس جانور نوے جدے دوڑن دا خطرہ ہوئے تو اے تے دعاواں کردا رہا مصطفیٰ دی سواری لبے تو مسجد اقصی وچ بننا کیوں پیا ہے؟ جبریل والوں جواب آیا، فرمایا مینوں قیامت تک کون والے کچھ لوگوں کا پتہ ہے کہ انہاں کہنا جبریل تو نبی کے استاد تھے۔ فرمایا میں براق بن کے نبی دی سواری بن کے دسنا چاہنا وا کہ سواریاں بننا استاداں دا طریقہ نہیں، غلاماں دا طریقہ سواری اس واسطے پہ بننا کہ میں نبی دا غلام ہاں، استاد نہ کیا میں تے نبی دا غلام ہاں تے میرے آقا نے میرے آقا اندر آئے سارے نبی کھلو گئے ہون اگے سی مسلح مسجد اقصی دے اندر ہون ویکھنا سی بھی مسلح تے کھلونا کنے ابراہیم کھلوتے نے، حضرت آدم کھلوتے نے، موسیٰ عیسیٰ ورگے کھلوتے، یوسف علیہ السلام ورگے کھلوتے، ہون مسلح تے کنے جا کے کھلونا بھائی انہیں پریشانی سی۔ حضرات زیوکار تھوڑی دیر گزری جبریل لگے آئے، میرے آقا علیہ السلام کا گوٹ پھڑ کے مسلح پہ کھڑیا کر دیتا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جبریل اے ویکھ پیچھے میرے دادا ابراہیم بھی کھلوتے ہوئے، حضرات زیوکار سارے بشرا دا باپ حضرت آدم علیہ السلام بھی کھلوتے ہوئے، اللہ دے نال گلاں کرن والا موسیٰ کلیم اللہ بھی پیچھے کھلوتا ہے، حضرات زیوکار عیسیٰ روح اللہ بھی مردیاں نوں زندہ کرن والا کھلوتا ہے، ایڈے ایڈے جلیل القدر نبی کھلوتے ہوئے۔ جبریل نوں پھڑ کے مسلح تے کھڑیا کیوں کر دیتا ہے؟ حضرت جبریل نے عرض کی سونے اے اللہ دا حکم ہے۔ اللہ نے فرمایا جبریل جیڑا تینوں سارا تو سونا نظر آندا ہے اونوں پھڑ کے مسلح تے کھڑا کر دے۔ عرض کیتی سونے میں سارے مشرق و مغرب ویکھ چھڈے نے، میں سارے نبیاں دیاں صفاں ویکھ لیاں نے، پیدا کرن والا دی عزت دی قسم تیرے نالوں سونا مینوں تیرے نالوں سونا لبا ہی نہیں یا رسول اللہ اس واسطے پھڑ کے کھڑا کر ہائے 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 کیسا سونا ہوگا۔ اللہ نے اپنا جلوہ مصطفیٰ وچ رکھیا ہے۔ میرے آقا جدو معراج تو آئے نا تو صحابہ نے آکھیا اللہ کنجدا سی، حدیث ہے نبی پاک نے فرمایا من رآنی فقد رأى الحق، آقا فرمایا جن نے میں محمد نو ویکھیا انہیں انہوں ویکھیا۔ اپنا جلوہ صورت مصطفیٰ وچ اللہ نے رکھیا، جن نے مینوں ویکھیا انہیں رب نو ویکھیا۔ المختصر میرے آقا خطبہ دیتا، شانہ بیان کیتیاں نبیاں نے میرے آقا علیہ السلام دیاں۔ ہون جدو چلے نا آسمانہ تے پہلا آسمان آیا تے جبریل نال سی میرے آقا دے، پہلے آسمان دا دروازہ بند، جبریل نے بوا کھڑکایا، جڑے فرشتے دی ڈیوٹی سے انہیں آکھا کون؟ آکھا میں جبریل ہاں۔ انہیں آکھا نال کون ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ بوا کھولیا، جبریل اتے چلے گئے، دوجے آسمان تے گئے، پھر بوا بند۔ فرشتے نے پوچھا کون؟ آنا جبریل، میں جبریل آیا۔ تیرے نال کون؟ میرے نال آقا دا نام لیا محمد۔ تیسرا آسمان آیا، بوا بند، جبریل نے کھڑکایا کون؟ میں جبریل۔ نال کون؟ توجہ ہے نال کون ہی؟ میرے نال محمد آ رہے۔ سوال آقا علیہ السلام دے غلاموں جبریل او فرشتہ ہے جڑا 1,00,000 کم و بیش 24,000 نبیاں دا صحابی سارے وال وحی لے کے آندا رہا۔ اگے جبریل نبی پاک دی بارگاہ وچ وحی لے کے 10-11 سال آندا رہا۔ نہ جبریل نے کدی آسماناں دے بوئے کھڑکائے، نہ کدی بوئے بند کیتے گئے، تے نہ کدی یہ پوچھا گیا تو کون ہے؟ جبریل 10 بھی دیتا پھر بھی بوا نہیں کھولتا پیا۔ معراج دی رات انج کیوں ہویا ہے؟ ہر آسمان کا دروازہ کھڑکانا پہ رہا ہے۔ حضرات زیوکار علماء نے فرمایا وجہ ہے کہ رب کائنات کی طرفوں آرڈر بلا سخت سی کہ جبریل میرے محبوب نو لین واسطے گیا، اگر جبریل محمد نو لے کے آوے گا پھر ہی تے آ سکتا ہے۔ جبریل محمد کہندے گئے آسماناں دے دروازے کھل گئے۔ محمد کہندے گئے، ہوئے کھول دے گئے۔ اس واسطے علماء نے فرمایا یا رسول اللہ دی کثرت کریا کرو،
یا رسول اللہ کہنے والے مبارک ہوئے اعلیٰ حضرت فرماندے میں خلد میں ہوگا ہمارا داخلہ اس شان سے یا رسول اللہ کے نعرے لگاتے جائیں. فرمایا قیامت والے دن بھی جنت دا دروازہ ہو دے واسطے کھلنا ہے جنہیں یا رسول اللہ آکھنا ہے. حضور دے نا تے جنت دا دروازہ کھولیا جائے گا. پہلا آسمان نبیاں نال ملاقات ہوندی رہی, 7 آسمان گزرے, سدرا آ گیا, بیری دا درخت سدرا, 6ویں آسمان دے تے جڑاں نے تے شاخاں 7ویں آسمان تو بھی اوتے بیری دا درخت. اے جبریل دا مقام ہے تے ایتھے ہی فرشتیاں دا قبلہ ہے. جویں خانہ کعبہ ہے انج اوتھے قبلہ ہے جدا فرشتے طواف کردے بالکل دی سیدھ دے اوتے خانہ کعبہ دی سیدھ دے اوتے اوتھے قبلہ ہے. اوتھے جدو جبریل گئے نا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا چل جبریل اگے. جبریل آندے نے یا رسول اللہ بس میرا ساتھ تواڈے نال ایتھے تک سی اگے نہیں جانا. آقا فرمایا کیوں؟ کہن لگا جی اگے بڑا نور ہے اللہ دا تے میں پاویں نور ہاں فرشتیاں دا سردار ہاں لیکن میں تھوڑا جہا بھی اگے گیا تے میں سڑ جانا ہے. میں اللہ دا نور برداشت نہیں کر سکتا. میرے آقا علیہ السلام نے عرض کی تھی مولا اے جبریل نوری فرشتیاں دا سردار ایتھے پہ رکدا ہے کہ میں سڑ جانا لیکن مولا میں تے بشری جسم لے کے آیا ہوں, میں اپنا لباس لے کے آیا ہوں, اپنی دستار لے کے آیا ہوں, میں اپنی نالین اپنے جوڑے پا کے آیا ہوں. اے میرے مولا اگر میں اگے آ جاواں تیرا نور مینوں بھی کچھ آکھے گا کہ نہیں؟ اللہ نے فرمایا سونیا تیرے جسم نو نسبت تیری ذات نال, تیرے کپڑے نو نسبت تیرے جسم دے نال, تیری دستار نو نسبت تیرے سر انور دے نال, تیری نالین نو نسبت تیرے قدماں دے نال. اے سونے جیڑی شے نو نسبت تیرے نال اگر اگے آ جائے میرے انوار نو کچھ نہیں توجہ فرمایا جو انہوں کچھ نہیں کہن گے آ جا. آقا دے دل چ خیال آیا, عرض کیتی یا اللہ جبریل پچھوں نال آیا ہے ایتھے رکدا پیا ہے, جے میرے نال جس شے نو نسبت ہے او اگے آوے تے کچھ نہیں ہوندا. نسبت دے لاں توجہ ہے میں جبریل نو گٹو پھڑا نسبت دیواں اپنے نال لاواں تے اگے لے آواں. اللہ نے فرمایا جے نسبت دے کے لیاویں تے آ سکدے لیکن رب کائنات نے فرمایا لیونا نہیں. سونے لے کر ہی ہونا یا اللہ وجہ کی ہے جبریل پچھوں نہ آیا اگے کیوں نہیں آ سکتا؟ اللہ فرمایا سونے قیامت تک بڑے بڑے منافق ہونے نے انہاں کہنا ہے کہ جے جبریل اگے نہ جاندا تے بندے نبی کیویں جا سکدا سی؟ فرمایا جبریل نو چھڈ کے آ تاکہ قیامت تک لوکاں نوں پتہ لگ جائے جتھوں جبریل نوری فرشتہ دے سردار دی انتہا ہے محمد دی اوتھے ہی ابتدا ہے. جتھے انہاں دی انتہا ہے اوتھوں میرے مصطفیٰ دی ابتدا ہے. چھڈ کے ہونا ہی میرے آقا علیہ السلام نے جبریل نو چھڈیا. مکیوں ٹر پے دو راہی, ایک جبریل تے دوسرا رب دا ماہی, ایک سدرا تے رہ جانا ہے ایک کول بلایا جانا ہے. ہن اگے نور دا ایک تخت آیا, میرے آقا نور دے تخت تے بیٹھے. حضور فرماندے نے مینوں کوئی پتہ نہیں, نور ہی نور ہر پاسے نظر آ رہا ہے, اے لا مکان ہے. فرماندے نے میں جائی جا رہا, آقا فرماندے نے پرواز کری جا رہا. اچانک ایک جگہ آئی, حضور فرماندے نے آواز آئی ادنو منی, سونیا نیڑے آ. سونیا بولو سونیا یار لطف لو نا, میں تو لطف رہ رہا اس جملے دا. اللہ فرما رہا ہے سوچو کیسا اشاق تصور کر کر کے بس روتے ہی رہ جاتے ہیں. حضرات ذوالفقار اعلیٰ حضرت فرماندے نے تصور کرو معراج دی رات دا, میرے آقا جدو گئے نا لا مکان تے نور ہی نور تے آواز آئی ادنو منی, سونیا قریب آ. حضور فرماندے نے میں ڈراں, پہلی باری رب دے قریب جانا سی انہاں, میں ڈراں. آقا فرماندے نے تھوڑا جا اگے ہویا, آواز آئی ادنو منی, ہور اگے آؤ.
آقا فرماتے میں ڈردا ڈردا اگے ہویا پھر آواز آئی ادنو منی سونا ہو رہا آقا فرماتے نے بار بار جملہ بولی جا رہے ادنو منی سونا نیڑے آ نبی پاک فرماتے نے میں جدو اتنا نیڑے ہویا کہتے اللہ قرآن نازل کر دیا حضرات جواکار اللہ نے فرمایا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى اللہ فرماندا اینا نیڑے ہوئے جویں ایک کوس ہوندا ہے کوس اس شکل نوں کہندے نے جویں تیر کمان تسی ویکھی ہونی ہے جدے وچ تیر چلایا جاندا ہے وہ کمان دے دوویں پلے انج ہوندے نے اللہ فرماندا ہے اینا نیڑے ہوئے جویں ایک کوسین ہوندی ہے اینا نیڑے دوسرے الفاظ وچ اے شکل گلے ملن دی بھی ہوندی ہے میں بھائی گل نہیں میں ایک سمجھا رہا توجہ ہے وے جدوں بندے نے گلے ملنا ہوے تے کی کردا ہے انج ہی کردا ہے قوسین دی شکل بناوندا ہے اللہ فرماندا ہے اینا قریب ہوئے جویں قوسین ہوندی ہے او ادنا قوسین نہیں اے دے نالوں بھی نیڑے او ادنا اے دے نالوں بھی نیڑے پتہ نہیں کنا کو نیڑے ہوئے ہون گے کنا کو نیڑے میرے آقا رب دے ہوئے ہون گے تے میرے آقا علیہ السلام نے رب دے جلوے کیتے جلوے ویکھے ہن حضور اگے پتہ کی فرماندے نے آقا فرماندے نے میں رب دے نال گلاں کیتیاں اللہ نے فرمایا السلام علیکہ ایھا النبی سلام بھیجا سامنے نبی نو بٹھا کے فرمایا السلام علیکہ ایھا نبی سونیا تیرے تے سلام ہو گئے یار جنوں اللہ سامنے بٹھا کے سلام بھیجے او کیا شان ہوئے گی مصطفیٰ کریم دی آقا علیہ السلام نے عرض کی تھی یا اللہ قرآن مجید سارے نبیاں تے سلام بھیجے ہیں تسی قرآن پڑھو اللہ نے نبیاں تے سلام بھیجے ہیں سلام علی الیاسین نو تے سلام ہوئے یاسین تے سلام ہوئے مختلف نبیاں تے سلام آیا ہے قرآن اچ نبی پاک دے تے سلام بھیجن دا اس طرح ذکر نہیں آیا کیوں اللہ نے فرمایا سونیا دجے نبیوں نے تے سلام اونجی بھیجے ہیں اونجی کیتا ہے لیکن تینوں عرشاں دا دلہا بنا کے سامنے بٹھا کے پردے اٹھا کے آکھنا ہے السلام علیکہ ایھا نبی تیرے تے اللہ دا سلام ہو میرے آقا علیہ السلام ہن اللہ دی بارگاہ وچ راز و نیاز دیاں گلاں اچھا ہن مزے دی گل اے ہن بندہ سوچدا ہے نا یار کی گلاں کیتیاں ہون گیاں نبی پاک علیہ السلام نے تو قرآن اللہ فرماندا ہے واوحى الى عبده ما اوحى فرمایا اللہ نے وحی کی تھی اپنے نبی وال یا اللہ کی ما اوحى فرمایا جو بھی کی تھی تینوں کی اب بندے دو گل کردے ہون یار تے تیسرا بندہ آکھے یار کی ہوئی دی گلاں کردے ہو وہ آندے نے آپس دی گل تینوں کی تینوں کیوں دسی ہے بھئی آپس دی گل ہے اللہ قرآن وچ فرمایا اللہ وحی کیتی اپنے بندے وال یا اللہ کی فرمایا ما اوحى جو بھی کیتی او میری تے میرے محبوب دی گل ہے حضرات ذکر میرے آقا فرماندے نے اچانک رب کائنات نے میرے دونوں کندھیاں دے درمیان اپنا دست قدرت رکھیا حضور فرماندے نے علمت ما فی السماوات و ما فی الارض نبی پاک فرماندے نے اللہ نے ہاتھ اپنا رکھیا جو آسماناں وچ تے جو زمیناں وچ سارا ہی میرے سامنے آ گیا ساری ہر چیز دا علم مینوں مل گیا آج لوگ کہندے نے نبی کو دیوار کے پیچھے کا علم نہیں میں کیا معراج دی رات میرے آقا علیہ السلام دے کندھیاں دے درمیان اللہ نے اپنا دست قدرت رکھیا اور اللہ دا ہاتھ ہوے کہ قرآن میں اللہ نے فرمایا بیادی کل خیر ساری دی ساری خیر کائنات دی سارے دے سارا علم اللہ دے ہاتھ وچ اور اللہ دا ہاتھ مصطفیٰ دی قلب تے فرمایا جدی قلب تے اللہ دا ہاتھ آ جائے شاید چھپی کڑی رہ سکتی اور جدے کولو اعلیٰ حضرت فرماندے نے بندیو خدا دیو جدے کولو رب بھی نہیں چھپیا تسی پتہ نہیں کیڑی دیوار لا کے بیٹھے جدے کول رب بھی نہیں چھپیا رب نو ویکھ لیا رب نال وڈا غیب کیڑا ہو سکدا جنوں کسے ویکھیا ہی نہیں جنہیں اونوں بھی ویکھ لیا میرے آقا واپس ہون لگے اللہ فرمایا سونے انج نہیں جانا اے 50 نمازاں لے جا
آقا علیہ السلام ٹوردے ٹوردے چھتے اسمان تے آئے، موسیٰ علیہ السلام ملے، فرمایا کی لے کے آئے ہو 56 نمازاں؟ انہوں نے کہا جی میری امت دے ہوتے کچھ فرض سن ایڈی طاقت والی سی وہ نہیں سی پڑھ دی، تہاڈی امت کمزور ہونی ہے تے 50 نمازاں انہاں کتھے پڑھنی ہے؟ جاؤ اللہ دی بارگاہ دوبارہ تے آکھو یا اللہ کچھ گھٹ کر۔ آقا واپس گئے، اللہ نے 5 گھٹا دیتیاں، پھر نبی پاک واپس آئے، 9 پھیرے لوائے حضرت موسیٰ نے نبی پاک دے۔ آج کئیاں دا خیال ہے ہونا چلو 10واں بھی لگ ہی جاندا، کام ہی موقع دا 10واں بھی ایک پھیرا نبی پاک لا لیندے۔ لیکن میرے آقا دے غلاموں 5 نمازاں جدوں رہ گئیاں تے موسیٰ علیہ السلام نے آکھیا پھر جاؤ۔ آقا نے فرمایا ہون نہیں جانا، شرم ہوندی ہے۔ اللہ فرمانا سونے 5 بھی نہیں پڑھ سکتے، اے اللہ دی بارگاہ چینا بھی نہیں جھک سکتے۔ میرے آقا علیہ السلام جدوں اللہ دی بارگاہ چاہے نا تو اللہ نے فرمایا سونیا انعام لے جا، تیرے صدقے تیری امت نو دین دیاں 50 فرض کیتیاں سن 5 رہ گئیاں، جا جا کے اپنی امت نو آکھ دے او 5 جیڑیاں نے محبت دے نال پڑھن میں ثواب 50 دا عطا فرماواں گا، ثواب 50 دا عطا فرماواں گا، 5 پڑھ دے رہے، نماز پڑھیا کرو۔ اے او تحفہ جڑا معراج دی رات اللہ نے عطا فرمایا ہے تے تحفہ ہمیشہ پسندیدہ دتا جاندا ہے۔ سوچو اللہ نو نماز نہ پیار کتنا کو ہوے گا کہ اللہ نماز دا تحفہ دیتا کہ میرے بندے مینوں جھکدے نظر ہون، اے اپنا سر میرے اگے جھکان آ کے حضرات زیوکار۔ اور اللہ نے فرمایا سونیا سجدہ دیتا ہے نماز دے اندر، تو تے اج معراج تے آیا ہے، جدوں تیرا بندہ مومن میری بارگاہ سجدہ کرے گا ہر سجدے وچ سمجھے میں معراج پیا کرنا، ہر سجدے وچ معراج ہوے گی۔ اگلی گل یہ کہ علماء فرماندے نے موسیٰ علیہ السلام نے 9 پھیرے کیوں لوائے؟ موسیٰ علیہ السلام 9 پھیرے کیوں لوائے؟ کیونکہ جدوں موسیٰ نے آپ ویکھن دا ارادہ کیتا سی تے 9 واری آکھیا سی یا اللہ مینوں اپنا وکھا، اپنا وکھا۔ اللہ فرمایا تو نہیں ویکھ سکدا۔ ہن موسیٰ علیہ السلام نے جنی واری سوال کیتا سی اونے پھیرے لوائے۔ اور موسیٰ علیہ السلام کی ویندے سن کہ جنہ اکھاں دے نال میرے آقا رب نو ویندے نے، موسیٰ اونا اکھاں وچ رب دا جلوہ ویندے سن۔ موسیٰ نو ہر ویلے ہر واری رب دا جلوہ نظر ہوندا سی اکھاں دے وچ، تے موسیٰ آندے سن یا رسول اللہ پھر جاؤ پھر جاؤ پھر جاؤ۔ اور موسیٰ نو پتہ سی چلو میں آپ تے رب نو نہیں ویکھ سکیا، اے او محبوب ہے جڑا بار بار پہ ویندا ہے، آپ ڈائریکٹ نہیں ویکھ سکیا، اس محبوب دیاں اکھاں رب نو ویکھ لینا۔ میرے آقا علیہ السلام معراج کر کے واپس آ گئے۔ نبی پاک علیہ السلام جدو آئے تھے جو کنڈی پہ ہلدی ہے، بستر گرم ہے، پانی پہ چلدا ہے، کیویں ہو سکدا ہے؟ سمجھ اچ نہیں ہوندا۔ میں کیا سمجھ اچ کیویں آوے؟ معجزہ ہے۔ تے دی سمجھ اچ معراج نہیں ہوندی، نبی کیویں آ سکدا ہے؟ معراج دی سمجھ وچ نہیں ہوندی، او نبی دی سمجھ وچ کیویں آوے گا؟ حضرات زیوکار وجہ کی ہے؟ علماء اعلی حضرت نے بڑا پیارا جواب دیتا، بس آخری لمحات نے انشاءاللہ پھر اپنا لنگر شریف تانوں کھوانا ہے۔ ہون تے بول انشاءاللہ تہاڈا ٹائم قریب ہے۔ حضرات زیوکار توجہ فرماؤ۔ اعلی حضرت فرماندے نے گھڑی چلدی پئی ہے نا، گھڑی دے وچوں اگر سیل کڈ دئیے یہ اوتھے رک جائے گی، منٹ سکنٹ دے اوتھے رک جان گے، دوبارہ گھڑی دے وچ سیل پاؤ تے اوتھے چلن لگ پے۔ بلال صاحب فیکٹری وچ جاندے نے، اوتھے کپڑے دا کم کردے نے، فیکٹری وچ اچانک لائٹ بند ہو جائے، مشین چلدیاں چلدیاں تے کپڑا تھلے ہوے تے جنی دیر لائٹ بند رہنی کپڑا اوتھے ہی رہنا ہے، مشین اوتھے ہی رہنی۔ اچھا جویں لائٹ آئے گی اودا سوچ سٹ دیو دوبارہ تے دوبارہ مشین اوتھے چلنا شروع ہو جائے گی۔ انجی معراج دی رات ہویا ہے۔ اعلی حضرت فرماندے نے نبی پاک نے اس کائنات دی جان، نبی پاک نے اس کائنات دی، جدو نبی پاک اسمانہ دی طرف گئے نا معراج تے گئے تے انج ہویا کہ کائنات دی روح نکل گئی، کائنات دی جان نکل گئی۔ او جتھے کنڈی سی اوتھے کھلو گئی، پانی اونجدا ہونجی ہو گیا، بستر اونجدا ہوندی ہو گیا۔ جدو آقا آئے نا واپس تے کائنات دی جان واپس آ گئی، او کنڈی ہلنا شروع ہو گئی، بستر اونجدا ہونج، پانی اونجدا ہونج چلنا شروع ہو گیا۔ اعلیٰ حضرت فرماندے نے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، ارے جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔
کائنات دا نظام چلتا پیا اعلیٰ حضرت فرماندے نے دلیل ہے آج بھی مصطفیٰ موجود نے آج بھی مصطفیٰ زندہ نے ایک لمحے واسطے آقا گئے نظام رک گیا اگر آقا موجود نہ ہو کائنات ختم ہو جائے کائنات کا نظام پہ چل جائے دلیل ہے ساڈے آقا آج بھی موجود ہے آج بھی زندہ ہے آج بھی ساڈے آقا ساڈے وچ موجود ہے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جا حضرات ذی وقار اے میرے آقا علیہ السلام دا او معجزہ ہے جڑا اللہ نے اور کسے نبی نو عطا نہیں فرمایا حضرات او آقا علیہ السلام دی بارگاہ جس استغاثہ پیش کری اس تو بعد انشاءاللہ سلام پڑھاں گے میرے نال مل کے تسی پڑھو گے جی وجہ ہے کہ برکت دی رات ہے اودوں دا میرے خیال ہے تسی کوشش بھی نہیں پڑھیا سبحان اللہ بھی آندے ہو تو منہ چی آخ دے ہو سبحان اللہ میں آنا اچھی آنکھو تو منہ چی آخ دے چلو ہون تسی میرے نال مل کے ایک باری ہاتھ اٹھا کے پڑھنا او پئی ہاتھ ایک باری چوک لو کوئی نہیں گل اینی ٹھنڈ کوئی نہیں ذرا ہاتھ اٹھاؤ باہر ذرا ہاتھ اٹھا کے اپنے گواہ بنا کے جے تے کسے نے چکنے نے میرے واسطے نہ تے کسے نے ناراضگی ہو بالکل نہ چکے تے جے پائی کوئی چودھری ہے وہ بھی نہ چکے اگر کوئی چودھری سمجھ دے اسی تے ہاں مصطفیٰ دے در دے کتے آقا دے غلام کمی تے جڑا جڑا سمجھ دے کہ نبی پاک علیہ السلام دا میں ذکر کرنا ہے میں آج اپنے لیڈراں واسطے لوگ ہاتھ چک دے نہیں کہ نہیں چک دے اگر کوئی کسی پارٹی دے نال تعلق رکھ دے نا جدوں کوئی ترنا ہوئے یا کوئی اس طرح دا معاملہ ہوئے ہاتھ چک چک کے نعرے مار دے نے اپنے لیڈر دے زبان بھی تھک دی نہیں گلے بہ جاندے نے حضرات ذی وقار تے کائنات جدے صدقے بنی جدوں او دا ذکر آوے تے امتی نہ بولے تے انہوں سوچنا چاہیے کہ میں لیڈر نہ ود پیار کرنا کہ نبی نال پیار کرنا حضرات ذی وقار جدوں نبی پاک دا ذکر ہوئے تے بولیا کرو کیونکہ اعلیٰ حضرت فرماندے نے زمین و زمان تمہارے لیے اور چنی نہ چنا تمہارے لیے ہم آئے جہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے اعلیٰ حضرت فرماندے نے سونے زبان ہے تیرے واسطے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے مصطفیٰ دا ذکر ہوئے تو امتی ہوئے تو جھوم جائے انہوں جھوم کے پڑھنا چاہیے تو مل کے میرے نال پڑھئے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا لا صدا و صدا روے تیرا دوارا پھر بڑھو صدا و صدا دوارا رسول اللہ جتھے ہوگا غلام دا گزارا رسول اللہ جتھے ہوگا غلام دا گزارا خدا جب تمہیں سفر میں کلا اپنی امت کو ہماری طرف بھی کر دینا اشارہ رسول اللہ ہماری طرف بھی کر دینا اشارہ مدینے میں نہیں تیری غریبیاں
رسول اللہ خدا دے واسطے کرے تو کرم اللہ سدا وسطہ رب تیرا دوبارہ ماشاءاللہ اللہ تانوں ہمیشہ واسطہ رکھے میں تانوں دعا دیتی آکھو آمین اللہ تانوں شاد و آباد رکھے اور اللہ پاک ہمیشہ سانو سارے نو اسی طرح نبی پاک دا گج وج کے ذکر کرن دی تے سنن دی توفیق عطا فرمائے آج شب معراج دی رات اللہ دی عبادت کرو نبی پاک دی ذات درود و سلام پڑھو نبی پاک دی عظمت اپنے دل وچ پیدا کرو جیڑا بندہ نبی پاک دی شان وچ کمی کردا نظر آوے پیچھے ہو جاؤ کوئی تو انو آندہ غیب کوئی نہیں سی اختیار کوئی نہیں زندہ کوئی نہیں ان کا دفع ہو جا اکھاں دے سامنے پرے ہو جا تیرے نال میرا کوئی تعلق نہیں تو میرے نبی دی شان نہیں ماندا میں تینوں ہی نہیں ماندا البغض للہ والحب للہ محبت بھی اللہ تے اللہ دے رسول واسطے بغض بھی اللہ تے اللہ دے رسول واسطے کوئی کسی نہ ذاتی عداوت نہیں لیکن جدا عقیدہ درست نہ ہوئے نبی پاک دا گستاخ ہوئے صحابہ دا گستاخ ہوئے اہل بیت دا گستاخ ہوئے ولیاں دا بے ادب تے گستاخ ہوئے ایسے بندے دے نال ساڈا تعلق کوئی نہیں اور نہ ہونا چاہیے اللہ ہمیشہ با ادب رکھے اور با ادب ہی سانو ہو کے موت نصیب فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین